جی جی سر جی، عتیق بھائی نے کٹ کے دوبارہ کر رہیا اے، انشاءاللہ دیکھو ہن کی بندا اے، جیویں اوہ تہانوں لنک شیئر کر دیا۔ تہاڈے نیٹ سلو چلدے پئے۔ اتنے وڈے سٹار نیں تے ویکھو ایہناں دے سٹینڈ ویکھو۔ بھائی چپ کر۔ لائیو چل۔ بٹ واہ، اچھا گل۔ اللہ ہی دیندا اے۔ ہاں؟ اللہ ہی دیندا اے۔ ٹائم تے چگلاں۔ جدوں سانوں ضرورت ہوندی اے نا۔ جی ہاں۔ اور آج میں کی آکھیا؟ میری تاں ویسے ہی بڑی ماشاء اللہ بھی کرنا ہوگا۔ تہاڈے نال کوئی نہیں، ساڈے کوئی نہیں۔ نہیں۔ نہیں جی، ساڈے شو ماری جانے آں۔ تے شو کو، ہاں جی، ایسا گل، thank you بنڈالا، بڑی مہربانی۔ اسی گل تے کردے آسے۔ ہن کوئی دسے کھاں بھلا، واہ صحیح ہوندی وی سن۔ ابوبکر شہزاد مائی نیم اے۔ تیرے ناں تاں ابوبکر شہزاد اے تے ہن اسی تاں اس آکھیا پروگرام توں وڑ گیا۔ پروگرام واقعی وڑیا ہی ہونا۔ Thank you بھائی۔ ابوبکر، دس آواز آندی پئی کہ کوئی نہ؟ چلو اتنا تاں سانوں دس نا۔ ہاں، سانوں دسی رکھ، ایہہ دسی رکھ۔ نادیہ اینڈ سمرن، بیسٹ آف لک۔ انشاءاللہ اج سارا شو تساں دوواں کرنا اے۔ اج نا ساڈے سی او صاحب آکھ رہے ہن بھئی سمرن تے نادیہ۔ Best of luck. وعلیکم السلام، کوکب کاشف صاحب، thank you, bundle of thanks. Thank you. Bundle of thanks. Asad Ali. Whatever the way taken to be Atiq and wall and window. ایہہ کی، توں دس بھائی۔ اپنی انگلش چیک کر۔ بھائی، مینوں تاں نہیں نا پتا بھئی، توں دس کیا اے۔ او بھائی صاحب، تہانوں اسی بھائی آکھ کے اس کن سمجھی تے انگلش بول جاوے سانوں۔ اچھا جی، تہاڈے پاپا جیہڑے دبئی والے نیں، اوہناں نوں وی ساڈا سلام ہو گیا، بڑی مہربانی۔ تے اسی پئے آہندے آسے بھئی لکھ وار سلام کریندا ہاں میں فوج دیاں سرداراں نوں، دشمن تے بجلی بن کے گریاں اوہناں حیدری تلواراں نوں، لکھ وار سلام کریندا ہاں میں فوج دیاں سرداراں نوں۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ اک بس۔ اسی اچھا، ہن اسی ہسیے وی نہ۔ اسی روندے رہویے۔ ہن کی ساڈے منہ تے پئی ہاسے، مالک آہندے نیں تسی ہسے کرو لائیو وچ، پئی منہ بنا کے نہ بیٹھے۔ ہاں۔ عتیق بھائی دسیا اے۔ چل۔ ماشاءاللہ جی، سمرن نادیہ غضب ڈھا رہی۔ اچھا، غضب ڈھا رہے۔ ہس ہس کے میرا دماغ خراب ہے۔ Thank you. کوئی گل کرو تسی۔ Thank you. گل نہیں کردے پئے۔ سمرن، تھوڑا آپ پلیز پاسا واٹ کے۔ میں اج نا جس ویلے اسی لائیو بہندے آسے نا شروع شروع توں، اس ویلے ناں ہوندے ہن مختلف جی، جیہدے وچوں سمرن دا ناں اج ہاسیاں دی پنڈ ہے نادیہ۔ او یار، کیمرے دے مگر والے دی وی کپ اے، اوہنوں تے دے دے۔ ٹھیک وی نہیں تھا۔ ویہندا پیا سی۔ کیہڑے ٹائم مینوں دے دے۔ کپ کتے لے گیا؟ شاباشی، بالکل۔ یار، سوری بھائی، I am sorry. میرا حق بندا کیونکہ تسی مہمان ہو۔ I am very sorry جی، آپ کی چائے کو لیٹ ہو گئی ہے، ہم نے آدھا نہ تاں بول کے آکھ سکدا اے، چاہ دے چھڈو۔ او بھائی جان، مینوں ککھ سمجھ نہیں پئی، مہربانی کر کے ہو سکیا ہتھ ہولا رکھ دلدار وے۔ میں ہن ویکھے نا، میں دویاں دے میسج میں پڑھنے۔ 33 میسجاں چوں 32.5 تیرے، ادھا کسے ہور دا۔ ابوبکر شہزاد ساڈے بڑے نرالے تے ساڈے فین نمبر 1 بھائی ابوبکر شہزاد چکوال چوں۔ ہاں جی۔ چکوال چوں بنڈل آف thanks. اک پہلے ساڈا فین نمبر 1 آیا، سانوں چھڈ کے ہی نہیں جاندا۔ اسی اوہنوں کڈھیا، مڑ آ جاندا۔ اس نے مینوں کال کیتی راتی ویڈیو، "بھائی جان، کتھوں گل پئے کردے ہو؟" میں کہیا، "بھائی جان، اسی چنیوٹ چوں گل پئے کردے آں۔" میں کہیا، "توں کتھوں گل پیا کردا ایں؟" اس آکھیا، "جی، میں اوکاڑے چوں گل کردا پیا۔" اس آکھیا، "میں تیرا فین نمبر جیہڑا نا 1 آں۔" اک منٹ، عزت راس کوئی نہیں استاد جی۔ اس آکھیا، "میں تیرا نا فین نمبر 1 آں۔ ہاں جی۔ تے میں بڑے دناں دی تلاش وچ آں، تیرا نمبر ملے، میں تینوں ملنا چاہندا۔" میں کہیا، "بھائی جان، موسٹ welcome, تسی آ جاؤ۔" راتی 10 بجے اس میرے نال کال کٹی اے۔ صبح اذاناں وقت میرا بوہا کھڑکیا، اوہ بندہ آیا کھلوتا۔ میں کہیا، "بھائی، تسی؟" اس آکھیا، ہاں، راتی 10 بجے کال کٹی ویڈیو۔ اچھا۔ تے اس آکھیا، "بھائی، تسی آ جاؤ۔" میں کہیا، "یار، توں ایڈا کاہلا بیٹھا ایں؟" اس آکھیا، "میں تاں کداں دا کاہلا بیٹھا۔" اوہ صبح ساجرے آ گیا جی۔ 6:30 وجے۔ ساڈے کول 7 دن رہیا، 7 دناں چ اس اپنا سانوں ناں نہیں دسیا۔ اوہدی ہک گل آ، اوہدا ناں پچھیا نا، میں ناں دساں، تسی سارے پھڑیا جانا۔ ہاں، ایہہ لگدا جیویں ساڈے کول کوئی اشتہاری آیا ہویا۔ نہیں، نہیں، ہن ایہہ ساڈا فین نمبر 1 مانگا توں ہے۔ ہاں، ہن تے کمنٹ جیہڑے ہن نا، تھوڑے رکے نا۔ فیاض صاحب، بڑی مہربانی، بڑی مہربانی۔ پیر مولا علی مدد جی، بڑی مہربانی۔ Thank you, bundle of thanks. Okay. نا۔ منجی ہلدی پئی ہے بھائی جان۔ بسترے ڈھاندے۔ خیر کراں گے۔ فین نمبر 1 ہے نا۔ اللہ، جس ٹائم ناں پچھنا اوہدے کولوں، اوہنے آکھنا، "تسی سارے پھڑیا جانا۔" جس ٹائم میں ناں دسنا، اس بندے گل نہیں کرنی، اس بولنا نہیں، اس چپ رہنا، ساریاں نوں ویکھی رکھنا۔ ایہہ ہن کدی او میں نا کسے غریب the message نہ رہ جائے، میں کون ہوں؟ حافظ ضیاء ہو جی، ہور کون ہو تسی؟ میں نہیں پینی، میں پی کے آئی ہاں۔ جی ہاں، تسی حافظ ضیاء لکھیا ہویا تے میں تے اوہی ہے نا، فوٹو وی تیری بالا کوئی نہیں بنی ہوئی بھئی میں دساں بھئی تسی کون ہو۔ تسی دوواں نے چل۔ چل۔ دیکھا کوئی نہ معجز نما، پنج تن کے گھرانے سوا، کے ہاتھوں میں پتھر بھی بولے، راز توحید کے کس نے کھولے، کس نے تھا کیا، پنج تن کے گھرانے سوا۔ کون خدا مرتضیٰ ہے، کس کا بھائی حبیب خدا ہے، کس نے قاتل کو شربت دیا، پنج تن کے گھرانے سوا۔ سبحان اللہ۔ اور دین حق کو محبت سے پالا، دے کے اکبر حیدری کو سنبھالا، 6 ماہ کا مجاہد دکھا، پنج تن کے گھرانے سوا۔ اور کس نے تیروں پہ سجدے کیے ہیں، کس نے تیروں پہ سجدے کیے ہیں، سجا کے بیٹے خدا کو دیے ہیں، کس نے دیکھا ہے واجد خدا، پنج تن کے گھرانے سوا۔ محمد عالم خان صاحب، وعلیکم السلام، بڑی مہربانی۔ ابوبکر شہزاد ساڈے نال موجود ہے چکوال توں، تے امید ہے بھئی چکوال وچ ہی رہسی۔ سونیا ابوبکر شہزاد، او گڈ ہو گیا جی، بڑی مہربانی۔ محمد اسلم خان، بڑی مہربانی۔ تے تہانوں ہن قصیدہ سناؤں جی، میڈم نادیہ ملک تے میڈم سمرن شہزادی۔ اسی کسے نوں نظر کوئی نہیں آیا۔ بچپن ہے، جنگ میری پہلی ہے۔ مندا ہاں بچپن ہے، جنگ میری پہلی ہے۔ آہدے نیں سیانے گل نسلاں تے مکدی اے۔ آہدے نیں سیانے گل نسلاں تے مکدی اے۔ 3 لکھ وی ہوون تے تھوڑے پئے دسدے، سب نوں مکا دیساں، دوزخ پہنچا دیساں بابا، ایہہ وعدہ میرا۔ میرے جیہے بچڑے دنیا دے اندر، میرے جیہے بچڑے دنیا دے اندر جمن جے ماواں، فیر میں عباس نہیں، فیر میں عباس نہیں۔ وعلیکم السلام، ساڈا ہمسایہ، میرا بیسٹ فرینڈ بھائی شانی صاحب مسقط چ ساڈے نال موجود ہن۔ بڑی مہربانی، بنڈل آف thanks, بڑی مہربانی، دلی خوشی ہوئی ہے۔ بھائی عبدالغفار صاحب، تہاڈا جیہڑا نمبر آ نا، میرے کول کوئی نہ، تے میرا نمبر ویکھ لو، ویڈیو تے آ، اس دے باوجود تساں کال نہیں کیتی، مینوں شکوہ ہے۔ تساں میرے نال لازمی رابطہ کرنا، بڑی مہربانی۔ امید کردے ہاں جی ساڈے جیہڑے بھتریاں بھتریے ہن، اوہ ٹھیک ٹھاک ہوسن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں چپ۔ ساڈا قصیدہ ساڈے قصیدہ ادھی چ چھوڑ۔ تے تساں رک گئے ہو۔ پڑھنا ہی آئی نا۔ اچھو صاحب، welcome, welcome, بڑی مہربانی۔ اور ساڈے نال موجود ہن میڈم مینا اور میڈم ماہی، بنڈل آف thanks جی۔ جی، ساڈے چینل تے نیو فنکار شانی، ویکھ لا، اسی تینوں بغیر آکھیاں قصیدہ سنا سٹیا۔ تے اجے رہندا قصیدہ؟ ہاں جی، ادھورا۔ وچ تسی وڑ گئے ہو قصیدے دے۔ یار، کوئی سینسر کی کر، توں رکی ہے تے میں نہیں یار۔ اسی رکے نہیں۔ تسی یار، بھلے ہو مڑ۔ بھلے نہیں، اسی پڑھو آسے۔ تسی اوہنے اچھا، اوکے ہو گیا۔ ہن رہن دیو، ہن اسی کوئی نہیں قصیدہ پڑھنا، ہن اسی کوئی چیز ہور کوئی ہور پڑھ لو، اوہ تے ہو گیا جتنا ہونا۔ ہاں، تے مڑ ہن میں کی کراں؟ اتھوں ٹاک لینے، مڑ اگلا خسرا وی آ کے بار بار۔ کون نہیں آ رہیا؟ مینا نہیں آ رہی۔ ہاں، تھوڑا سا۔ پڑھ پڑھ تھوڑا سا جگہ دے۔ بابا جی، ناں تہاڈا تیغاں تے پڑھ پڑھ کے، جنگ لڑنی سکھ لئی اے، خیالاں دے وچ لڑ لڑ کے، جنگ لڑنی سکھ لئی اے، خیالاں دے وچ لڑ لڑ کے۔ جو سوچیا سی اوہ کریساں، کدی بن کے حمزہ، کدی بن کے جعفر، کدی بن علی دا علی۔ ہو کے مکمل شیر خدا توں، ہو کے مکمل شیر خدا توں منہ نہ چماں، پھر میں عباس نہیں۔ کیا بات۔ میں پنج تنی آں، 5 منٹ دے وچ جنگ نہ مکاواں، پھر میں عباس نہیں، پھر میں عباس نہیں۔ ہاں جی، کوئی نہیں دسیا جی، اسی رات نوں بہنا اے، لیکن اوہ کوئی نہیں، اوہناں رابطہ کوئی نہیں کیتا تے آئے کوئی نہیں۔ بڑی مہربانی بھائی قیصر الرحمٰن کاشف صاحب۔ گیسٹ کا تعارف کروائیں صاحب کو، بالکل کروا دتا اے جی۔ میڈم ماہی اور میڈم حنا ساڈے نال موجود ہن، ساڈے نال کم کرسن، پینڈو پرنس ٹیم دا باقاعدہ طور تے حصہ۔ بہت اچھا کم کر وی رہی ہن۔ اور ماشاءاللہ ساڈی توقع توں ودھ کے، یعنی کہ اک نویں بندے نوں تھوڑی جھجک ہوندی، لیکن ساڈے توقع توں ودھ کے کم کردے پئے ہن۔ تہاڈی مہربانی ہے جی۔ بڑی مہربانی۔ کم کر رہی ہن اور تسی وی مل کے سب بالکل۔ شانی، توں سنا، ٹھیک ہے؟ اوہ کی ناں ہے میرا بھتریا ناصر دا، فراز، اوہ وی ٹھیک ہے؟ محمد عثمان فریدی، وعلیکم السلام بھائی عثمان فریدی صاحب، بڑی مہربانی۔ فریدی صاحب آئے۔ کاشف علی، اللہ تعالیٰ خوش رکھے۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ سرفراز وی ٹھیک ہے۔ تے تسی جیہڑا نا کوئی گیت سنا دیو۔ سمرن، پہلے تاں توں کرنا۔ اک چھوٹا جیہا شعر اپنے ویورز کان۔ اردو وچ نے، پنجابی اج میں ہاں، میں کہا تہانوں نہیں وی آندی۔ ہاں، مطلب کسے نوں پنجابی نہیں وی آندی تے شعر توں ذرا غور نال سننا، ٹھیک ہو گیا۔ عتیق بھائی، تسی منہ پراں کرو تھوڑا۔ اتنا سیریس ہو کے۔ نہیں، توں ایں سیریس ہو کے بیٹھا ہے جیویں سب دیکھ لے۔ ہوا دی یار، ہوا لے کے۔ ہوا لے کے، ہوا دیو۔ نیند آئی ہے، میری کتنا لگتا ہے۔ ایک مسئلہ ہے جس کا حل تلاش کرنا ہے۔ او بھائی، سن تاں سہی مسئلہ میرا۔ ایک مسئلہ ہے جس کا حل تلاش کرنا ہے۔ اپنا بیتا ہوا کل تلاش کرنا ہے۔ سنا ہے ہر روز آتا ہے قبولیت کا اک لمحہ۔ سنا ہے ہر روز آتا ہے قبولیت کا اک لمحہ۔ دعا سوچ رکھی ہے، بس وہ پل تلاش کرنا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے میڈم، میڈم۔ Bundle of thanks. توں اونج ہی ہلیا۔ کی آکھے؟ میں تاں ہی نہیں دسنا۔ Bundle of thanks. کچھ، کچھ۔ سمرن ابھی تک۔ کی؟ سمرن، ابھی تک آپ کا مسئلہ حل نہیں ہوا۔ بھائی، ہو گیا مسئلہ حل، دعا دی گل کیتی۔ او جیہڑا ہے نا پچھے بیٹھا، اس مسئلہ بنا چھڈیا۔ بھائی عبدالغفار صاحب تہانوں سلام آہندے، نادیہ میڈم نوں تے میڈم سمرن نوں۔ وعلیکم السلام، وعلیکم السلام، thank you so بڑی مہربانی۔ شانی کوڑا صاحب، میرا دوست ہے جیہڑا مسقط ہوندا۔ اچھا جی، السلام علیکم جی، شانی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ Thank you. Kashif صاحب پئے آہندے نیں، واہ جی واہ۔ اور یو کے چوں ساڈے نال موجود ہیں تبسم جی، بڑی مہربانی۔ شازیہ پروین صاحب، بڑی مہربانی، بنڈل آف thanks. کی ہویا؟ کاشا سناؤ۔ اے، ہن توں مٹھی نال گل کری۔ میں کہیا کاشا سناون دے بجائے کچھ ہور نہ منہ کڈھ پویں۔ ہاں۔ یار، اج راہ دے وچ آ کی؟ ہاں؟ میرا بالکل جو پتہ نہیں کیوں۔ اج گرمی بہوں آ، اتنی گرمی آ۔ میرے نال ہی آیا۔ میں تینوں دسدی ہاں، نہا کے نکلا تو آکھیں پئی میں کدھر نکل آیا، چٹے او تاں ہلیا ودا ہے۔ او جی، کوکب کاشف صاحب آ رہے نیں بھئی، اللہ قبول کرے تہاڈی دعا۔ آمین ثم آمین۔ او پھل لبھو تے قبول ہو۔ باقی کیسے لگا؟ انشاءاللہ آندا ہے اک پھل۔ اور تبسم جی پئے آہندے نیں بھئی ساری ٹیم نوں سلام ہووے۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام آپی جی، کی حال چال ہے تہاڈا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہو؟ فٹ فاٹ ہو؟ وعلیکم السلام جی، بنڈل آف thanks. پھدے نہیں مشتاق تاں راضی اے، او تیری رازق رزق دی ونڈ توں۔ واہ واہ۔ پھدے نہیں مشتاق تاں راضی اے، تیری رازق رزق دی ونڈ توں۔ تے کئی کفن توں تنگ، کئی انج پاٹے، او گئے تینوں وی وسر گھمنڈ توں۔ واہ واہ۔ تے کئی سکدن لون دی چونڈی توں، کئی سکدن لون دی چونڈی توں، کئی لوڈ کریندن کھنڈ توں، کئی ودن شودے منہ جھڑکیندے، او کئی یار پجیندن کنڈ توں۔ کنڈ توں۔ واہ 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 واہ۔ کیا بات ہے بھائی، واہ جی۔ بڑی مہربانی شازیہ پروین صاحب، بڑی مہربانی، بنڈل آف thanks. نہ اوئے نہ، ایہہ گل کدی سوچی وی نہ، نہ اوئے نہ، ایہہ گل کدی سوچی وی نہ، تیرے جیندیاں ہور کسے دی میں نپ ٹرساں بانہہ، نہ اوئے نہ، ایہہ گل کدی سوچی وی نہ، نہ اوئے نہ، ایہہ گل کدی سوچی وی نہ۔ دل نہ بت وچ دھڑکے شالا، موڈھیاں کولوں اوئے کڑکے شالا۔ جس تے کسے ہور دی بانہہ تے رکھاں میں اپنی بانہہ۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں کیتی تیرا ڈائے۔ دل نہ بت وچ دھڑکے شالا، موڈھیاں کولوں کڑکے شالا۔ جس دے کہیں دے سر دے تلے رکھاں میں اپنی بانہہ، نہ اوئے نہ، ایہہ گل کدی سوچی وی نہ، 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 نہ۔ واہ میڈم، واہ۔ ایہہ گل کدی سوچی وی نہ، ایہہ گل کدی سوچی وی نہ۔ رانا عامر شہزاد صاحب، ویلکم، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ کیا بات ہے نادیہ، چھا گئے ہو، سو سویٹ۔ واہ، میڈم نادیہ۔ کیا بات ہے نادیہ۔ ہاں، کیا بات ہے۔ میرے واسطے لکھیا نے۔ ارشد بھائی، بہت شکریہ۔ نادیہ سپیشل، مطلب، فرمائش ہے بھائی قیصر رحمان کاشف صاحب دی دبئی توں، بھائی ساڈے سی او صاحب ہن، بھائی کوئی کاشف اردو سنا دیو۔ اردو، اردو نادیہ کو۔ اردو سپیکنگ۔ کیا سنا؟ او گانا کیہڑا مینوں پسند ہے؟ کیہڑا؟ انڈیا دا۔ ہائے۔ اچھا صاحب، شازیہ پروین صاحب پچھ رہی ہن بھئی تسی کتھے ہو؟ پوچھو ذرا، پوچھو۔ ایک منٹ، میں میسج جو آج گا رہے تھے، پوچھو ذرا، پوچھو، وہ بھی کیا؟ انڈیا، کوئی تہانوں آندا ہے؟ جیویں فجر، دوپہر تے پیشی دیگر، بالآخر ہوندی شام اے، انجے وانگ انسان دی سوچاں دا ہوندا ہے تبدیل نظام اے۔ تے سانگ آخر درد بکی ویندن، ہو ویندن ختم سلام اے۔ بھلا کون کسے نوں لکھ دیندا اے او ساری زندگی دے شام۔ Thank you, bundle of thanks. Nadia ہوراں نوں تے سمرن شہزادی نوں گانا یاد کردیاں تک نہ، او کیونکہ جس ویلے اردو سنانا ہے، لیکن اس توں پہلے میرا اک سانگ جیہڑا میرے ساگ دے کول آیا کھلوتا ہے، او سن لو۔ اوئے پردیسی والا گانا کیویں؟ پردیسی، پردیسی۔ نہیں، پردیسی نہیں، او نہیں، انڈیا دا نہیں گانا۔ پردیسی، او نہیں گانا۔ ہور کیہڑا؟ ہور گانا یار۔ او میرا وی گٹی ہٹ کے دس منٹ دس۔ توں پیار سکھا کے مل پردیسیا۔ ہائے، ہائے، ہائے۔ جانی اوئے۔ جانی اوئے۔ جانی اوئے۔ سانوں پیار سکھا کے مل پردیس لے آئی، ہائے وے مل پردیس لے آئی۔ اوئے جانی اوئے، سوہاں میرے نال پکیاں چا کے مل پردیس لے آئی، ہائے وے مل پردیس لے آئی۔ آہدا اے تینوں چھوڑ نہ ویساں، تیرے نال میں توڑ نبھیساں۔ اوئے جانی اوئے، میرے ہسدے نین روا کے مل پردیس لے آئی، ہائے وے مل پردیس لے آئی۔ اوہدی کاش آئی کھلوتی باہر۔ بڑی مہربانی رانا عامر شہزاد صاحب، شازیہ پروین صاحب، بڑی مہربانی کوکب کاشف صاحب۔ چھوڑ آئے ہم وہ گلیاں۔ چھوڑ آئے ہم وہ گلیاں، ہاں۔ آندا ہی نہیں۔ چھوڑ آئے کہ چھوڑ آئے؟ چھوڑ آئے، چھوڑ آئے۔ ہاں، وہ۔ چھوڑ آئے وہ۔ لتا کہہ۔ میڈم حنا، تسی سونہہ چوا لو، تسی وچوں اپنا تعارف تے کرا دیو نا۔ پہلی بات میں تو کروایا، لیکن تسی وی اپنے پہلی بات تو یہ ہے کہ موبائل لائیو میں یوز نہیں کرنا، کوئی بھی، کسے وی بندے۔ ہاں جی، میسج موسج او تسی گھر جا کے او کرو۔ گھر وی تہاڈے لیکن اسی لائیو بیٹھے گل کرو فیناں نال۔ فیناں نال گل کیوں؟ آپاں دا تاں کالا موبائل ہویا پیا، ویکھ لو بے شک۔ تے توں تے شریف بچی ہے میری۔ بڑی شریف ہاں میں۔ تو میری بہت اچھی بچی ہے۔ اور کی؟ السلام علیکم، میں ہوں حنا۔ شکر ہے 3 گھنٹیاں توں بعد۔ حنا ہی نہیں، میں ہوں خوش رنگ حنا۔ اور کیا؟ واہ وے واہ۔ مجھ سے ہے تنگ سارا جہاں۔ رکھ لے کول۔ انہاں بولن دے۔ ایک منٹ۔ اے لے یار، اے لے یار۔ اچھا۔ اے ویکھ۔ اور میں نیو اس چینل میں، گروپ میں شامل ہوئی ہوں۔ آپ لوگوں سے دعا ہے کہ میرے لیے بھی دعا کریں، جیسے ان کے لیے کرتے ہیں دعا، تاکہ میں بھی آپ تک، یعنی کہ آپ کے ساتھ چلوں، ان کے ساتھ چلوں۔ انشاءاللہ یہ ہمارے ساتھ اب کام کر رہی ہے اور سب ویور بھی مل کے، جیسے آپ ہماری سپورٹ کرتے ہیں، آپ نے ان کی بھی سپورٹ کرنی ہے۔ بالکل، ان کو بولنے دیں۔ ان کو بھی ڈھیر ساری پلیز میڈم، پلیز میڈم، گونگی ہے۔ پلیز میڈم، موقع دیں تھوڑا سا۔ بولن دے۔ جی بیٹا، بولو۔ سب سے بڑی بات یہ ہے کہ یہ ضرور سب میرے بہت اچھے ہیں، یعنی کہ ہمارے سب گروپ میں بہت اچھے ہیں ہم سب، لیکن مین چیز یہ ہے کہ یہ سب پنجابی بول لیتے ہیں، مجھے پنجابی نہیں آتی، میں اردو ہی بولتی ہوں۔ آپ کو اسی سے ہی مجھے بول تھی نا، تو ارو بولتی رہی۔ اچھا، میں نا، سانوں اگر کرسیاں مل جاون نا چھ ست، اک میز مل جاوے، اک تختہ سیاہ مل جاوے، کوئی مطلب سانوں چاک مل جاوے، تے اسی گلو کوٹ دے ان پڑھ واسطے سپیشل میڈم چھوڑ لئیے، ٹیچر چھوڑ لئیے۔ ہاں جی، ہاں جی۔ انتظار حسین بلوچ صاحب، بڑی مہربانی، بڑی مہربانی۔ انتظار بھائی، کیا ٹھیک ہو؟ تسی جیو قیامت تک، ساڈے بڑے فین اور ساڈے بہترین، یعنی کہ اچھی گل نہ لگے تے دسدے نیں ایہہ چیز اچھی نہیں، اور اچھی گل لگے تے دسدے نیں بھئی کیا بات ہے۔ انتظار حسین بلوچ صاحب، تہاڈی وجہ توں، تہاڈے مطلب کچھ رنگے کچھ فین ہن جنہاں دی وجہ توں اساں زیادہ توں زیادہ محنت کیتی، تہاڈی حوصلہ افزائی۔ بڑی مہربانی جی کوکب کاشف۔ ارے کیا بات ہے واجد صاحب، ٹھیک۔ ٹھیک کہہ رہے ہیں۔ ہاں جی، بالکل ٹھیک ہو جاسن جی۔ رانا عامر شہزاد صاحب، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ آئے تہاڈے نام دوہڑا سٹوں آ اک۔ سٹنا نہیں، آکھنا ہی۔ سٹنا کی دے، ہن سٹ چھڈیا تے مڑ میں توں والٹن روڈ تے سٹساں نا بھائی، عامر شہزاد اوتھے ہوندے۔ نہیں کھلدے، میں بن کے سٹیساں۔ میں دوہڑا ہمیشہ بن کے سٹیساں۔ سر پاٹ ویسی، فائدہ کی؟ توں بول کے دس۔ غرضاں دے بنے ہوئے کل رشتے ہن ترٹدے ترٹدے ترٹ گئے۔ تے ہا لٹن ہناں دی فطرت وچ، او تائیں لٹدے لٹدے لٹ گئے۔ تے مینوں ہر اک سنگت توں وکھ کر کے او پھٹدے پھٹدے پھٹ گئے۔ اوئے ہتھیں واجد میریاں سدھراں دا گل گھٹدے گھٹدے گھٹ گئے۔ بڑی مہربانی۔ ہماری فرمائش پوری نہیں ہوئی۔ اچھا، ایک منٹ، ایک منٹ استاد جی۔ بھائی عبدالغفار صاحب، بیٹا جی، تسی دسو، میں ناں وسر گیا عبدالغفار دی، اوہ بیٹی دا ناں۔ اچھا، تسی نا بیٹا لکھ کے دسو، تسی کی سننا چاہندے ہو، اسی ضرور سنساں گے۔ دتا جی، میں پچھدا پیا، تساں کیہڑا گانا سننا اے؟ اچھا۔ جیہڑا وی گانا سننا ہو تے ٹی وی چلا کے سن لو۔ پائیاں چوڑیاں میں ست رنگیاں، ماہیا تیرے ویکھاں۔ پائیاں پائیاں چوڑیاں میں اج ست رنگیاں، ماہیا تیرے ویکھن لئی۔ تیری گلی وچوں پنج پھیرے لنگھی آں، تیری گلی وچوں پنج پھیرے لنگھی آں، ماہیا تیرے ویکھن لئی۔ میڈم حنا صاحب، تے ساڈے سی ای او صاحب آکھ رہے نیں، قیصر رحمان کاشف صاحب، بھئی welcome ساڈے چینل تے، تے تسی محنت کرو، انشاءاللہ تعالیٰ تسی کامیاب ہو جاسو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ Thank you. سجل 10، طلعت حسین، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ رانا احمد شہزاد صاحب، بڑی مہربانی۔ میری توں تن واری گل ٹوکی اے تے میں گل بڑی اہم کردی پئی آں۔ کرو جی میڈم صاحبہ، کرو نا۔ کرو گل ہن، میں تے رک گیا۔ نہیں، ہن تسی پڑھ لو۔ میں پڑھ لئے کمنٹ سارے۔ اچھا، پڑھ لئے۔ ہاں جی۔ ہن جی ساڈی واری لگ سکدی اے؟ ہاں، اوہ فرمائش تہانوں دسیا۔ مینوں نہیں پتا کہ ایہہ کیہڑے انتظار حسین ہن، بٹ ساڈے وی اک انتظار حسین ہن، اللہ، بہت نیک بندے اور بہت اچھے انسان۔ مینوں نہیں پتا اے اوہ انتظار حسین ہن یا کوئی ہور ہن۔ اگر اوہ ہن تے تاں وی کمنٹس کر دیوے، اگر اوہ نہیں ہن تے تاں وی کر دیوے، کیونکہ نا میں تھوڑا کنفیوز ہوئی بیٹھی ہاں، کیونکہ اوہ بہت ہی نائس اور بہت ہی اچھے انسان ہن، مطلب جیویں اللہ لوک بندے ہوندے ہن اور ماڑے تے ویلکم اللہ دتا، thank you, bundle of thanks. کوئی تو سن لو جی، سن لیا۔ ہو گئی اک نادیہ ماہی، میں سمرن ملنگی پریمی، اسی سٹوڈنٹ ہاں۔ مینوں وی سٹوڈنٹ چ ہی رکھ لو، ٹیچر آ گئی ہن، کوئی نہیں مسئلہ۔ میں وی سر جی اوہی کر لیساں، نو پرابلم۔ میں وی نہیں تے اساں اس ہک نوں نہ کھپاونا نا، دو جنیاں کھپیوان والی ہوسن۔ یار، ہک ہی ٹیچر پہلے ہک ہی سلیکٹ ہوئی آ، میں سلیکٹ ہوئی آں، ہن اوہ ہک ہی ٹیچر۔ اوہ ہے وی جینوئن ٹیچر ہے۔ ہاں، تے فیر اوہی تے آکھدی پئی آں میں۔ اتنی جینوئن ہوندی ہے۔ ٹھیک ہے جی۔ جتنی آپ نے تعریف کی۔ نو جینوئن۔ میں سناواں طرف سے۔ اسی تاں کوئی گل نہیں۔ اچھا، ہن کوئی سناؤ۔ اسی، تسی آکھو، پڑھو۔ آکھو پڑھو، آکھو جی پڑھو۔ آکھو جی۔ آکھو جی، آکھو جی۔ پائیاں چوڑیاں ست رنگیاں، عبدالغفار۔ کنے آکھیا؟ بھائی، تہاڈے بھائی عبدالغفار اسلام آباد والے۔ نہیں، اوہ بھائی نہیں آندا۔ میں اوہ ٹک ٹاک تے نا، مطلب اوہ ویسے اسی ٹک ٹاک بنائی اس دا واجد تے میں، لیکن مینوں اوہ سانگ نہیں آندا۔ لیکن پہلا بول آندا۔ بھائی اللہ دتا 92 والے ہو؟ ایہہ وی تھوڑی جلدی کرا دے۔ ہاں۔ ہاں جی، لازمی، لازمی، ہر حال وچ۔ سائلنٹ۔ پائیاں چوڑیاں میں اج ست رنگیاں، ماہیا تیرے ویکھن لئی۔ پائیاں چوڑیاں میں اج ست رنگیاں، ماہیا تیرے ویکھن لئی۔ تیری گلی وچوں پنج پھیرے لنگھی آں، تیری گلی وچوں پنج پھیرے لنگھی آں، ماہیا تیرے ویکھن لئی۔ پائیاں چوڑیاں میں اج ست رنگیاں، ماہیا تیرے ویکھن لئی۔ عتیق، اوہ ایہہ میرا جیہڑے نا سگنل کوئی نہیں ہوندے پئے موبائل وچ، اودوں صحیح چلدا پیا۔ ہاں، بس دسی رکھیا کر توں۔ چلدا پیا نا یار۔ دسی رکھیا کر نا، ایدوں کوئی نہیں چلدا پیا نا، مطلب میسج کسے دے پڑھیندے پئے۔ 16 ویور ہے۔ 20 منٹ ہونا۔ اردو سانگ سناؤ جی کوئی، اوہ بھائی قیصر رحمان کاشف صاحب پئے آہندے نیں۔ سر جی، اردو سانگ نہیں آندا۔ سانوں بول ہی کوئی نہیں یاد آندا۔ سارے زیادہ سرائیکی۔ Welcome جی، اسد علی صاحب اور بھائی شفقت ریاض صاحب۔ السلام علیکم بھائی شفقت بھائی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ساڈے شفقت بھائی تلو ٹی وی لا ساڈے نال ہے۔ انتظار حسین بلوچ صاحب تلو ٹی وی لا ساڈے بالکل نال۔ تلو ٹی وی، بلکہ امان سٹوڈیو لا ساڈے نال ہے۔ ہاں، اوہ ساڈے نال بھائی ہے۔ 5 سال توں ساڈے نال ہے۔ ساڈے نال نال رہن، کمنٹس انہاں لازمی بھائی شفقت ریاض، انتظار حسین بلوچ صاحب، ملک منظور اعوان صاحب، ہاں، بھائی اور راج ورما صاحب ساڈے نال موجود ہن اج انڈیا چوں۔ ہاں، تے پتہ نہیں کمنٹس کر رہے ہن کہ نہیں کر رہے، اگر دیکھ رہے ہو تو السلام اور ساڈے انتظار حسین صاحب ہن یو کے چوں۔ مطلب کہ بہت ہی اچھے، جنہاں دے میں اگے تہانوں دسیا ہے۔ اسے وجہ توں تے میں کنفیوز ہوئی بیٹھی ہاں کہ مینوں دس دیو کہ تسی اوہ انتظار حسین ہو یا کوئی ہور۔ اور ساڈے شاگرد خاص، اللہ دتا 92 والا میڈم سمرن نوں تے میڈم نادیہ ملک نوں سلام آکھ رہیا جی۔ وعلیکم السلام۔ ساڈے بہت ہی پیارے ایکٹر جناب تشریف لیا چکے ہیں ساڈی لائیو دے وچ۔ Thank you so مچ، بہت شکریہ۔ تے پتہ نہیں بھائی میرا یوسف کدے گیا ہے، واجد۔ آ جاسی۔ پر اس رابطہ ہی کدی نہیں کیتا، نہ اوہ آندا، پتہ نہیں، اللہ پاک خیر خیریت۔ ساری ٹیم کو سلام۔ واجد بھائی، ایک فرمائش ہے، خاص کر سمرن میم کو۔ خالد عباس صاحب آکھ رہے ہیں جی، فرمائش تسی دسو۔ ملک مزمل عباس، السلام علیکم بھائی مزمل۔ بھائی مینوں اگوں پڑھیندا اک واری کہ میڈم سمرن، نادیہ میڈم، مولا پنجتن پاک سلامت رکھے۔ واجد بھائی، اسد علی، بڑی مہربانی۔ دتی سو جی، بہت شکریہ اسد بھائی۔ اسد بھائی کیا تھا؟ محمد عثمان آفریدی صاحب آکھ رہے ہیں جی، اخلاق دیکھ کر لوگ مرید بن جاتے ہیں، ہم دلوں پہ زبردستی قبضہ نہیں کرتے۔ بڑی مہربانی عثمان آفریدی صاحب۔ جی، اللہ دتا 92 والا، نادیہ ملک، اور کیہڑا گانا آہندے پئے ہو؟ شرابی والا سانگ کیہڑا؟ 92 والا پیا آہندا بھئی شرابی والا سانگ سنا۔ شرابی مینوں تے نہیں پتا۔ اوہ پرے پئی بوتل پانی والی تے گلاس وی۔ اچھا، جیہڑا تسی نا گانا چنگا ہوندا نے نا۔ چنگا۔ ہاں۔ چنگا۔ اک نا اوہ اچھو تے توں تے پریمی تے تنویر گانا دے آئے پرانے دفتر وچ۔ کیہڑا گانا؟ جانو، میرے سوہنا، میرے جانو، تیریاں راہواں ہن تے میں وداں۔ اوہ تنو نوں آندا تے تنو تے مینوں کٹھے نوں آندا۔ ہاں۔ ہاں، کلیاں اس منع کیتا۔ کلیاں مینوں، میں اس دن اوئے نا کش، توں سنا چا۔ شاعری سنا دے کوئی۔ ہاں، کوئی اک شعر سنا سنا دے، شاعری سنا دے۔ نہیں، پتہ تو لگے نا، تو بولدی وی ہے۔ ہاں، بولتی ہوں۔ وہ تو پتہ چلا ان کو، میں گونگی نہیں ہوں۔ تو پھر کچھ سناؤ نا۔ کل انہاں دی ویڈیو وی اپلوڈ ہوسی، وی پتہ چل جاسی۔ فیر تاں ہور لیسن تو بڑا بولدی ہے۔ کیا سناؤں میں؟ اردو میں کوئی شعر سنا دو، مجھے تو آتا نہیں۔ وعلیکم السلام مطیع اللہ صاحب۔ سنا دو کوئی سانگ۔ بچوں کی بک والوں میں سے کوئی شاعری سنا دو۔ او پیار دی ہے، او پیار دا، او تے پیار نہیں ہوئی۔ ہاں جی بھائی، بک والا سنا دیو تسی، ساڈے او سی او صاحب۔ کیہڑا؟ بھائی کہہ رہے۔ دامنی۔ اچھا۔ الف بے بکری والا وہ آواز شروع کرے کہ املا سے شروع کرے؟ تسی وی تعارف کرا دیو اپنا۔ سی او صاحب پئے آہندے نے بھئی تسی تعارف کرا دیو۔ جی، میں فاطمہ راجپوت، نہیں، ادھر تو ماہی میرا نام رکھا گیا ہے، تو باقی میرا نام فاطمہ راجپوت ہے۔ تو ادھر بھائی کے سلیکٹ ہوئی ہوں ابھی تقریباً۔ کون سا والا ڈرامہ ہے جس میں جو کیا؟ تقریباً رب دی لاٹھی، جیہڑا اج بنایا۔ رب آج بنایا، ہاں۔ تو انشاءاللہ۔ تے شہر دی لڑکی۔ شہر کی لڑکی، یہ نیو آیا ہے تو کوشش کریں گے، انشاءاللہ بنائیں گے، اچھا کریں گے کچھ۔ تو آپ سب کی سپورٹ کے ساتھ ہی کریں گے۔ آپ سب دعا کرنا ہمارے لیے، ہم نئے ہیں۔ ملک مزمل عباس بھائی، میں تاں کوئی نہیں سنیندا کاشا وی۔ اللہ دی ذات دا بڑا کرم ہے، اس آواز دتی ہوئی کوئی نہیں۔ یار، کمنٹس نہیں آیا۔ اب میں سنا تو دوں، مجھے کیا پتا۔ بھائی شفقت زاہد صاحب، ایہہ دو میڈماں ساڈے نال، اللہ تعالیٰ ساڈے نال ریگولر کم کرسن۔ انشاءاللہ۔ جو بھی ایہہ ساڈے نویں ایکٹر ہیں۔ جو بھی آپ کو آتا ہے، آپ وہ سنا دو، ان سے پوچھ کے تھوڑی۔ کوئی گل نہیں، سنا دے، کوئی لطیفہ سنا دے۔ ہاں، کوئی ماہیا سنا دے، کوئی دوہڑا سنا دے۔ اس کو ماہیا دوہڑے کی نہیں سمجھ آئے گی۔ کوئی گانا سنا دے۔ ٹھیک، سوچ لیتی اتنا آپ کو۔ چلو، ہم اتنے دیتے ہیں۔ چلو جی، اتنی دیر اسی موٹر سائیکل جاویے تھوڑی دیر۔ چلو، بسترے لاؤ۔ یاد کرے دے تے جٹ بسترے لاؤ۔ آ جٹ آرام کر لوی۔ تیکوں یاد اے دلبر یا بھل گیا ایں بچپن دی کھیڈ پرانی؟ جئیں کھیڈ اچ ہک دینہہ بنیا ہم میں راجہ تے توں رانی۔ واہ واہ۔ تے تیری بانہہ نپ کے میں آکھیا نا، گل یاد رکھیں میڈا ہانی، کدی سچ مچ دی تیری رانی بنساں جے عابد رب نوں بھانی۔ بھانی، واہ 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 واہ، ایہہ وی میرا فیورٹ ہو گیا ہے۔ انشاءاللہ سب اچھا ہوگا۔ Thank you. قیصر مان کاشف صاحب، حنا کو بولیں غزل سنا دیں۔ غزل؟ آکھو غزل۔ اس آکھیا، "پاپا، پاپا، مجھے انگلش آتی ہے۔" اس آکھیا، "اچھا بیٹا، بول تو سنا۔" اس آکھیا، "انگلش، انگلش، انگلش۔" تو آکھ دے غزل، غزل، غزل۔ ہاں جی، غزل، غزل۔ بلکہ میں ایسے کرتی ہوں، میں اپنا نام چینج کر کے غزل ہی رکھ لیتی ہوں، ٹھیک ہے نا؟ بس ٹھیک ہے۔ غزل سنتے رہنا مجھے پھر۔ قیصر مان کاشف صاحب آکھ رہے ہیں بھئی انشاءاللہ تعالیٰ بہت اچھا ہوسی، سب اچھا ہوسی، پریشان ہون دی کوئی نہیں ضرورت۔ خالد بھائی، واجد بھائی، گانا۔ شکریہ آپ کا۔ یار، گانا کی ہے؟ یار تے ساڈے اصلی ہیں۔ کوئی نہیں بھائی، تہاڈے بولاں دی سمجھ کوئی نہیں آندی پئی۔ جدوں ڈھولا ساڈا ہے، مڑ رولا کاہدا۔ ہاں۔ نہیں، وہ نہیں ہے۔ ہور کوئی سنا چا۔ نہیں، میرا ساتھی آ لوے۔ ہاتھی میرے ساتھی۔ وہ نہیں، وہ ساتھی وہ ہاتھی ہے، میں اس کا ساتھی ہوں۔ وہ آ لے۔ ان کا ساگ جو۔ نکے ہوندے آں نا، اساں بازاراں دے ٹرنا نا، جس ویلے، اس ویلے وقت ہی ہور آ، 1992، 93 دی گل ہے، تے اسیں موڈھیاں تے ہتھ رکھنے اک دوئے دے، تے ایں بازاراں ہی ٹرنا۔ مڑ اساں سنگ ویکھنے۔ یعنی کہ میں اپنا بچپن لکھیا بھئی، او رل پینگھاں جٹاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ واہ واہ۔ بالکل۔ او رل پینگھاں جٹاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ او باہیں گل اچ پاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ بالکل، بالکل۔ او جھوٹے ریل تے بیڑے دے، سنگ ویکھنے دور تے نیڑے دے۔ واہ واہ۔ او جھوٹے ریل تے بیڑے دے، سنگ ویکھنے دور تے نیڑے دے، تینوں سنگ وکھاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ او باہیں گل اچ پاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ تے نکے ہوندے آں نا، جس ویلے بارش ہوندی پئی ہووے آ یا بارش رک جاوے آ تے اسی پرنالیاں دے تھلے جا کے کھلو رہا۔ بالکل، بالکل یاد ہے۔ او کچے ریت دے کوٹھے تے وستی بارش ساون دی۔ او کچے ریت دے کوٹھے تے وستی بارش ساون دی۔ پرنالے تھلے ناون دا زمانہ وت نہیں آ سکدا۔ بالکل۔ تینوں سنگ وکھاون دا زمانہ وت نہیں آ سکدا۔ اور بہت ہی خوبصورت شاعر چوہدری عابد حسین عابد صاحب دے بہت خوبصورت ہتھاں دے لکھیا ہویا ایک آؤٹ کلاس کلام، کیونکہ شاعر جیہڑا ہے نا، جس وقت اسی استاد چوہدری عابد حسین عابد صاحب دے اسی زیر سایہ گئے سے تے انہاں آکھیا بھئی شاعر جیہڑا ہے نا، او سب توں پہلے توحید، اس توں بعد رسالت، اس توں بعد امامت، مڑ معاشرہ، اور اس توں بعد جمال یار لکھ جاوے نا، تے اس توں وڈا شاعر کوئی نہیں ہوندا۔ اور اسی چیک وی کردے ہاں جمال یار، یعنی کہ اپنے یار دی خوبصورتی۔ نادیہ، میرے محبوب قیامت ہوگی۔ مطیع اللہ صاحب، واجد بھائی سنا دیں، 19 سن 20 کی کوئی بات ہی سنا دیں۔ ہائے اوئے، 19 سن 20 دی نہیں، 1990، 92 دی۔ میں انج پاکستان توں ہی پہلے تے جمے ہویا۔ نہیں سن گی تو آپ کو سناتے ہیں۔ میں گاندی نہیں ہوں۔ بھائی واجد، نادیہ نوں آکھو کوئی گانا سنا۔ بھائی طلعت حسین، thank you, bundle of thank. اوہدی زندگی روشنی لیون لئی، اسی لڑدے رہے ہنیرے نال جدوں سب کجھ اساں اوہنوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ او بے وفا نہیں او، اسیں بے وفا ہاں۔ اساں اوہنوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ اساں اوہنوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ او بے وفا نہیں او، اسیں بے وفا ہاں۔ ساڈی مجبوری ہئی، چھوڑنا ضروری ہئی۔ ساڈی مجبوری ہئی، چھوڑنا ضروری ہئی۔ او بے وفا نہیں او، اسیں بے وفا۔ اساں اوہنوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ اوہدا ہن سامنا کر جو سگیندا نہیں، اسے کان اپنے گھروں نکلیندا نہیں۔ اساں جو کرائی ہے، اوہدی چا لہائی اے۔ او بے وفا نہیں، او اسیں بے وفا ہاں۔ اساں اوہنوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ ہتھاں چوں کھڑا بیٹھیاں بس لالے۔ ہکا اس گل دا ڈھیر ملالے، بہوں پچھتاندے ہاں، روندے بس راہندے ہاں۔ بہوں پچھتاندے ہاں، روندے بس راہندے ہاں۔ او بے وفا نہیں، او اسیں بے وفا ہاں۔ اساں اوہنوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ کیا بات ہے! کیا بات ہے میڈم نادیہ جی۔ اور thank you کوکب جی، رانا عامر شہزاد جی، بڑی مہربانی، بنڈل آف thanks. جیہڑا سنگ مرمر ہے نا، سوری، حجر اسود، ایہہ جس اللہ تعالیٰ نے عرش توں نازل کیتا، اس ویلے ایہہ اتنا وائٹ آ جس طرح برف۔ وقت دے نال نال ایہناں دا رنگ چینج ہوندا رہیا۔ بس ایہہ ذہن وچ رکھنا ہے بھئی ایہہ برف دی مانند آ۔ میرے استاد محترم آہندن بھئی راتی خواب دے وچ ناچیز دے گھر لتھی فلک توں ہک دوشیزہ۔ سپیشل رانا عامر شہزاد صاحب، تساں لفظاں تے غور کرنا، بھائی اسد علی صاحب، بھائی قیصر رحمان کاشف صاحب۔ آہندن راتی خواب دے وچ ناچیز دے گھر لتھی فلک توں ہک دوشیزہ، اوہدے لب کافور یاقوت بدن، اکھ مے دا ہا مشکیزہ۔ راتی خواب دے وچ ناچیز دے گھر لتھی فلک توں ہک دوشیزہ، اوہدے لب کافور یاقوت بدن، اکھ مے دا ہا مشکیزہ۔ واہ۔ تے سنگ اسود ہن رخسار اوہدے۔ ہاں، کیا بات! سنگ اسود ہن رخسار دے اوہدے، کردار دی ہائی پاکیزہ، کسے رب اکبر دے عابد دی انج لگدا ہے خاص کنیزہ۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ قیصر رحمان کا، نادیہ، کسی کو منع نہیں ہوتی، اپنا ہی سانگ سنا دیں، ہماری کوئی فرمائش نہیں پوری کر رہے آپ۔ بھائی، پتہ چکر کی ہو، بھائی قیصر رحمان کاشف صاحب، ایہہ مطلب جیہڑے چیزاں ایہنوں یاد ہن نا، اس کول اوہو ہی اسی سن سکدے ہاں۔ اگر ایہنوں کوئی چیز اساں دسنی ہے نا، تے او اساں تریے چوتھے دن بعد اسی مڑ اس کول سن سکدے ہاں۔ لیکن نہیں، ایٹ اے ٹائم اس نوں نویں چیز کوئی نہیں یاد ہوندی۔ جیہڑے اگے اس نوں یاد ہے کوئی چیز، تے اس نوں سناواں۔ سر جی، میں معذرت خواہ، مینوں زیادہ سرائیکی زیادہ آندا ہے، ٹھیک ہے؟ تے میں کوئی اوہ نہیں، مطلب انڈین جتنے وی سانگز ہن، میں نہیں سندی، نہ ہی مینوں۔ Thank you, bundle of thanks. Noreen جی، ساڈی سسٹر تشریف لائی ہیں اور سب توں پہلا کمنٹ شفقت ریاض صاحب، سلمیٰ جی یا نورین جی دا ساڈے نال، ساڈے چینل تے ہوندا ہے۔ بڑی مہربانی۔ رانا عامر شہزاد صاحب، بڑی مہربانی، بنڈل آف thanks. توں جدن دا پھٹیا ایں سونہہ رب دی، او رہے بت اچ ادن دے سکھ نہیں۔ سودا وکدا پیا ہووے نا چنگا، نال منہ میرے رنگا نا ماڑا سودا وی دے لیندا۔ او میں اپنے استاد چوہدری عابد حسین عابد صاحب دا دوہڑا سنایا، تے ہن میں اپنا دوہڑا تہانوں سناواں۔ بھئی توں جدن دا پھٹیا ایں سونہہ رب دی، او رہے بت اچ ادن دے سکھ نہیں۔ تے میری ہجر فراق توں لکھ توبہ ای، او دردی لہندی بکھ نہیں۔ تے بے جرم سجن دی نفرت دا انجے وانگ جھلیندا دکھ نہیں۔ جیویں آہندن 302 لکھیا، ساوے رہندے واجد رکھ نہیں۔ واہ۔ بڑی مہربانی رانا عامر شہزاد صاحب۔ عامر بھائی، کوئی سرائیکی بتا دیں۔ کوئی سرائیکی گانا بھائی عامر شہزاد نوں، جیہڑا تہانوں یاد ہووے۔ سناندے آں، سمرن نوں آ لین دو۔ او میں کدے روندا پیا ہاں، کی اے؟ کوکب جی پئے آہندے، واجد بھائی تسی روندے پئے؟ نہیں، میرا منہ ایویں، میں دوہڑا جیہا سنیندا پیا۔ پسینہ آ رہیا نا بھائی، محسوس ہو رہیا۔ جنی واری وی منہ دھو کے تے آ جاون نا، ایہناں دا منہ انج۔ میرا منہ ایویں۔ جیہڑا نا، جیہڑا پنجابی شاعری دا رنگ، خاص طور تے جھنگوی شاعری دا رنگ، جیہنوں اسی دوہڑا سددے آں، شعر ہوندا اے یعنی کہ دو لائناں والا، تے دوہڑا ساڈی ایہہ ایجاد اے جھنگ دی، ایہہ مطلب اے اپنا اک رنگ اے دوہڑا، یعنی کہ دو شعراں والا۔ اور اوہدے وچوں اتنا باکمال لوک گزرے نیں۔ ساڈا ستیانہ، اوہنوں اج کل اسی مطلب اپنے وقت وچ اوہنوں لکھنؤ سدیندا، جیویں لکھنؤ دے وچ شاعراں دی بھرمار، ستیانے دے وچ وی اسے طرح ہی ہر گلی شاعر، ہر گھر وچ شاعر۔ اور جس طرح پیر قاسم علی شاہ صاحب، شاکر صاحب، بھائی عاقب ستیانوی صاحب، بھائی شاہ محمد دانش صاحب، بھائی تابش صاحب اور ضیغم صاحب، آتش صاحب، اور کتنے شعراء ہن جنہاں دا شاید میرے زبان توں ناں، مطلب، نہ لوی جاوے۔ یعنی کہ ایہہ شاعر ستیانے دے موجود ہن، آؤٹ کلاس شاعر، مہر غلام محمد درد صاحب، راواں دے وچوں راء منور صاحب، راء سائیں صاحب، مشتاق نانگا صاحب، میاں مشتاق صاحب اور مہر غلام محمد درد صاحب، یاسین صاحب اور ساڈے علاقے دے، ساڈے بھوانے دا بہت بڑا ناں استاد عبدالرحمن صحرائی صاحب اور بھائی مقصود احمد۔ اج مل مقصود ہن کپڑیاں دے، انسان دی قیمت کوئی نہیں۔ تہاڈا ہمسایہ۔ ہاں جی، بالکل، بالکل۔ خالد عباس، کملا یار تین۔ بڑا اچھا بندہ ہے مقصود۔ میرے کو اک اور گلاس دے۔ کملا یار تاں پتہ نہیں بھائی، میں نا انہاں نوں آہندا پیا، عابدہ کاشف صاحب، ماہی وی سنا، ماہی وے سانوں بھل نہ جاویں۔ ماہی وے سانوں بھل نہ جاویں۔ ہن توں ماہی ہے نا، ہاں۔ تے توں سنا۔ ماہی وے سانوں بھل نہ جاویں، میں نے کبھی سنا نہیں ویسے۔ ماہی وے سانوں بھل نہ جاویں، اللہ دا ناں ای دیر نہ لاویں۔ آواز تو میری ہے نہیں۔ مذاق ہی بناؤ گے آپ لوگ۔ او نادیہ، فرمائشاں آئیاں، باہر کی کرن لگ گئی ہو تسی؟ پانی تاں دیکھ دے۔ میڈم جی آ جائیں۔ سمرن، ایہہ کی طریقہ ہے؟ کی؟ بھائی پانی پکڑو۔ کون؟ ایسے کچھ لائی بیٹھے ہو تو 20 منٹ ہو گئے نوں اٹھ گیا۔ گلاس نہیں ہے۔ بھائی پکڑو پانی۔ گلاس آپ پیا۔ گلاس بھی ہے، آ جائے۔ میڈم جی، ذرا تھوڑا سا۔ بھائی پئے آہندے نیں بھئی وسے پیا شہر بھوانا۔ اوہ تے میرا چار گلاس بس وہ تو آپ کو۔ اوئے، چن رند ہے۔ میری نا لت یار، اوتھے میں بیٹھی رہی، میری لت درد کرن لگ گئی بہت زیادہ۔ یار، تھوڑی جیہی سدھی کر کے آرام نال۔ ہاں، میں سدھی کر کے آندی پئی۔ اللہ دی سونہہ دا۔ او کملا یار تاں وت یار ہوندے نیں۔ دو ترے فرمائشاں آئیاں پئیاں سرکار۔ کملا یار تاں وت او کملا۔ ہاں، مینوں آندا ہے، آندا ہے، آندا ہے، سانگ آندا ہے۔ ہاں جی، قصیدہ میں اگے سنایا جی، میڈم نادیہ وی سنایا ہے، میں وی سنایا ہے۔ زخم نہ کھل جائیں کہیں آل علی کے، شہید محسن نقوی صاحب دا، ایہہ بہت سوہنی رباعی۔ زخم نہ کھل جائیں کہیں آل علی کے، جلتے ہوئے خیموں کی وہ شام نہ لکھنا، جو ذکر نہ کرتے ہوں حسین ابن علی کا، اس شہر کے لوگوں میں میرا نام نہ لکھنا۔ مزمل عباس جی۔ میڈم جی۔ کملا نہ سدی جی۔ ہن کوئی نہیں باہنا یار، میری لت۔ چلو، آپ دوسری طرح سے بیٹھ جائیں۔ میں ہن تکیہ رکھ لواں گی۔ ہاں۔ درد کرن لگ گئی میری لت۔ اچھا، عابدہ کاشف صاحب دی فرمائش نے، ماہی وے سانوں بھل نہ جاویں۔ بھائی کاشف صاحب دی فرمائش نے، وسے پیا شہر بھوانا۔ ہاں، ہن پہلے وسے پیا شہر بھوانا، اوتھوں شروع ہو جاؤ تے۔ سٹیندے نہیں ایہہ گل دا ہار ہن۔ ہاں۔ جی ہاں۔ کس دی فرمائش؟ جی، انہاں دی وی ہے جی۔ سٹیندے نہیں ایہہ گل دا ہار ہوندے، اوئے کملا یار تاں وت یار ہوندن، وے کملا یار تاں وت یار ہوندن۔ سٹیندے نہیں ایہہ گل دا ہار ہوندن، وے کملا یار تاں وت یار ہوندن۔ کسے دا دل دکھے تاں درد تھیندے، اساڈے ہاں تے وی کجھ۔ سمجھدار ہوندن وے کملا یار تاں وت یار ہوندن۔ سٹیندے نہیں گل دا ہار ہوندن وے کملا یار تاں وت یار ہوندن۔ Very good. ایہہ ہو گئی اک فرمائش پوری۔ اگے بول آندے نیں، لیکن میں اینی اینی فرمائش پوری کرنی اے، تاں ای میں اپڑنا اے۔ جی ہاں۔ نہیں۔ باقی ساڈے بہت ای پیارے باس، جنہاں دی فرمائش اے وسے پیا شہر بھوآنہ۔ اوہناں دے پانی پیندیاں تک نا کوئی لگدا نا کسے نوں چھڈ کے وگ گیا۔ تے بڑے عرصے بعد نا اوہ اوہنوں ملن آیا تے اوس انج کر کے ویکھیا، اوہنوں شخص یاد آ گیا۔ اوس آکھیا، شہنشاہا سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد آئے۔ واہ واہ۔ شہنشاہا سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد آیا ای۔ مینوں سک توں ملن آیا ایں یا کوئی نروار یاد آیا ای۔ واہ واہ۔ اودوں آیا ایں جدوں تیری یاد میں دل وچوں بھلائی بیٹھا، تیری محروم یاداں دا چلی آویں نبھائی بیٹھا۔ نبھائی بیٹھا۔ واہ واہ۔ شکر اے جے بہوں چرکا ایہہ تابعدار یاد آئے۔ شہنشاہا سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد آئے۔ واہ واہ واہ۔ بڑی مہربانی قیصر مانکا واجد صاحب۔ شب غم آئے۔ کیا یاد کراں توں مینوں نا، جس ویلے توں گل کیتی اے نا، شب غم مجھ سے مل کر ایسے روئے جیسے صدیوں بعد کوئی۔ جتھے ہن میرے بھائی دی قبر اے، ایہہ نواں قبرستان بنیا۔ ایتھے نا اس وقت کھیتی باڑی ہوندی آ۔ تے اک سال ایتھے میلہ لگا بابے ملک شاہ دا، اس ویلے اشرف لٹی دا بڑا ناں آ، اس اک دوہڑا آکھیا بھئی تیرے لگدا ورگا کوئی کائنات وچ ملدا تے میں سجن بنا نہ لیاں۔ اوہ بڑا مشہور ہویا، اوہنوں اوہنے سدیا تے ایہدے طرز تے نا اک آہندا، میرا چن لڑیندا نہیں تے موڈھا نہیں دویندا، ایہدی طرز تے۔ جس ویلے اوہ آکھ رہیا نا پنجابی، کاشف مینوں آکھیا بھئی آکھ ایہنوں، ایہہ آکھے۔ میں کہیا بھائی جان آئے پنجابی تے کہیا، اس آکھیا بھائی جی اسی ہن ختم کیتی او۔ اسی گپاں تے لگے رہے سے۔ بڑی مہربانی جی۔ مہربانی۔ میں دا جیسے صدیوں بعد کوئی نہیں یاد آ جی۔ عمران حسین دودھی صاحب، بڑی مہربانی عمران حسین دودھی۔ اسد علی، ماشاءاللہ واجد بھائی، ایسے ہی، ویری گڈ، thank you, بڑا بنڈل آف thanks, بڑی مہربانی عمران دودھی صاحب اور بھائی اسد صاحب، ملک مزمل عباس صاحب، بڑی مہربانی۔ ساریاں دی نذر اک ماہی اے۔ پانی تر جاواں، اوئے توں تاں میری زندگی اے، تینوں چھوڑ تے مر جاواں۔ قول چ دئیں ماہیا، او پیار غریباں دا، توں بھلسیں تاں نہیں ماہیا۔ اوئے چن راہندا اے، ہائے، اوئے چن راہندا اے، وسے پیا شہر بھوآنہ، اوتھے میرا چن راہندا اے۔ اوئے چن راہندا اے، وسے پیا شہر بھوآنہ، اوتھے میرا چن راہندا اے۔ اوئے اوتھے میرا چن راہندا اے۔ مینوں سنگت انوکھی ڈھئی اے، او وچوں جدن دی پل بن گئی اے۔ اوئے چن راہندا اے، وسے پیا شہر بھوآنہ، اوتھے میرا چن راہندا اے۔ اوئے چن راہندا اے، وسے پیا شہر بھوآنہ، اوتھے میرا چن راہندا اے۔ اس پل دا ٹول پلازہ، او میرے کول تاں بہوں ہک لحظہ۔ اوئے چن راہندا اے، وسے پیا شہر بھوآنہ، اوتھے میرا چن راہندا اے۔ تے آہندا کی اے، میری پوری ٹیم دی نذر اے میرا ایہہ فقرہ اس سانگ دا۔ آ ظفری رل کے وسیے، او ایس کملے ملاکھ نوں دسیے۔ کیا بات ہے۔ اوئے چن رہندا اے وسے پیا شہر بھوانا، اوتھے میرا چن رہندا اے۔ اوئے چن رہندا اے وسے پیا شہر بھوانا، اوتھے میرا چن رہندا اے۔ کیا بات ہے، سمرن، کیا بات ہے میڈم۔ فقرہ۔ جی۔ مینوں کیتی ودا ساڑ کے کولا، او میرے دل وچ وسدا اے ڈھولا۔ اوئے چن رہندا اے وسے پیا شہر بھوانا، اوتھے میرا چن رہندا اے۔ اوئے چن رہندا اے وسے پیا شہر بھوانا، اوتھے میرا چن رہندا اے۔ Thank you so much. کیا بات ہے جی، بہت نادیہ۔ ایہہ تاں سارے ای چپ ہو جاندے نیں جیویں۔ کچھ نہ۔ بہت ساری کلیپنگ کی ہے کہ نادیہ، very good. Thank you so much آپی، بہت شکریہ۔ عمران Dubai, I am watching all video, thank you so much جی، تسی ساڈی آل ویڈیو واچنگ کردے ہو، بہت شکریہ جی۔ راج ورما صاحب، واجد بھائی۔ او بھائی راج ورما آ گیا نے۔ السلام علیکم بھائی۔ بھائی راج ورما، کی حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اوکے ہو گیا جی۔ آئے ہو؟ کی کہہ رہے ہیں؟ امن دی گل تسی کردے ہو، ٹھیک ہے جی، ساڈے لئی وی امن دی گل ہو گئی جی۔ Thank you, بڑی مہربانی۔ ساڈی لڑائی کوئی نہیں۔ عمران دودھی، ماشاءاللہ جی، best of luck all team, بڑی مہربانی عمران دودھی۔ عمران، thank you Imran بھائی، thank you, bundle of thanks. آہندے نے پوری نائٹ the بہترین song, song of the night of Nadia Malik, bundle of thanks, بڑی مہربانی۔ کچھ نا دوہڑے، کچھ گانے، کچھ لمحات، کچھ پل، کچھ فقرے، کچھ مصرعے، کچھ یاداں ساری زندگی چ انج مطلب ذہن تے نقش ہو جاندیاں نیں کچھ کچھ۔ اوہناں کچھ کچھ وچوں اک دوہڑا جیہڑا ہے نا، بھائی قیصر رحمان کاشف صاحب نوں یاد آ جاسی، بھائی محمد اشرف لٹی صاحب نا۔ Thank you, bundle of thanks, راج ورما جی، بڑی مہربانی۔ بھئی گل کیتی اے زندگی تے چھڈیا اے گھر، او تیری خاطر کیتا کی نہیں۔ واہ، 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 واہ۔ بڑا پرانا دوہڑا، کم از کم 20 توں 25 سال پرانا دوہڑا۔ کیا بات۔ گل کیتی اے زندگی تے چھڈیا اے گھر، او تیری خاطر کیتا کی نہیں۔ توں جو کھڈیاں نال کوہیندا وتیا ایں، اکا کملیا کیتی سی نہیں۔ واہ واہ۔ تے بندے پچھدن سمر، اوئے بیلی مکیا وینا ایں، ونجے تیری سنگت پنی نہیں۔ تیرا بھرم رکھیندا اے، آپ چھڑیندا اے، مینوں تاپ اے، صحت صحیح نہیں۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ کیا بات۔ بڑی مہربانی ملک مزمل عباس صاحب، بنڈل آف thank. Qaiser رحمان کا، نادیہ، اکھاں وچ کجلا ڈھولنا وے۔ تیرے نال۔ ہائے۔ کاشف سر جی، سر جی۔ میرے بیٹے نوں، میری بیٹی نوں اور میری بھابھی نوں، راج ورما صاحب جی، السلام علیکم۔ تیرے نام، تیری سونہہ کھانی آں، سوچاں وچ رہنی آں، تیری سونہہ کھانی آں۔ کچا سین ہوندا پیا۔ اچھا۔ اکھاں وچ کجلا ڈھولنا وے تیرے ناں دا، اکھاں وچ کجلا ڈھولنا وے تیرے ناں دا۔ تیری سونہہ کھانی آں، سوچاں وچ رہنی آں، تیری سونہہ کھانی آں، سوچاں وچ رہنی آں۔ پڑھ لیا کلمہ ڈھولنا وے تیرے ناں دا، اکھاں وچ کجلا ڈھولنا وے تیرے ناں دا۔ ایہہ کچا سین کیتا کہ گانا؟ ایہہ پکا ہن کر چھڈیا، اگے کچا۔ جتنا مینوں آندا۔ ہاں جی، ادھا ہی لوانا کچا تے ادھا پکا۔ جیہڑی پکی سائیڈ آ، او اگلے میں اگلے بول آ۔ ہاں۔ وداع کریندیاں دلبر کوں رکھی سامنے نقشہ ڈھائیں دا۔ سمجھ آ گئی؟ جاندے پئے ڈھول نوں۔ ہاں۔ وداع کریندیاں دلبر کوں رکھی سامنے نقشہ ڈھائیں دا۔ تے ہر دے سجن گھریں پئے وسدن، او نت سفریں ڈھول اسائیں دا۔ تے کنیں جھکا جھکا آکھیں، او میرے خیر دا پنیا۔ کل ولیاں دی خانگاہیں دا، رکھیں کیڑ پچھاں نہیں تاں مر ویسیا، او روح بجھی ودا ہی راہ سائیں دا۔ Thank you, bundle of thanks. Fazila Khan, Nadia madam, please two lines and done. چلے آں شہر بھوانے۔ ہاں۔ سوہنیاں گلیاں۔ نہیں، اسی اوندی کٹ تے اک ہور فقرہ کر دتا۔ گانا اوہی اے۔ اپنا وطن ہوندا جنت دے بھانے۔ اپنا وطن ہوندا جنت دے بھانے، آ دوویں چلیے شہر بھوانے۔ اوتھوں تینوں لے دیواں بھنے ہوئے دانے، آ دوویں چلیے شہر بھوانے۔ کیا بات ہے میڈم جی۔ مطلب، ایہہ اسی فنی اچ کیتا اے تے ایہہ میرے جیہڑے استاد محترم ہن نا، ایہہ کچھ وی کر سکدے ہن، بم وی بنا سکدے ہن۔ اچھا، ایہہ جیہڑا اے نا، جیہڑا بھائی کاشف صاحب اگے تہانوں سانگ آکھیا اے، تساں تھوڑا جیہا یعنی کہ کچا سین کر کے تے اتھے ہی پکا کر سٹیا نے۔ ہاں۔ اوہ بھائی قیصر رحمان کاشف صاحب آکھ رہے ہن بھئی ایہہ میری امی جی نوں بہوں پسند اے، کل جا کے سنا دینا امی نوں میری طرفوں۔ اوکے ہو گیا، تساں ٹائم دے دتا، ہن سنا دیسن۔ کیا بات کہہ رہے ہیں جی کوکب کاشف صاحب، بنڈل آف thanks. فضیلہ خان صاحب، نادیہ میڈم پلیز، ہو گیا جی، بڑی مہربانی۔ راج ورما صاحب، ایہہ راج ورما صاحب کم از کم ساڈے نال 4.5 سال توں اٹیچ ہن۔ ہاں جی، یعنی کہ تلو ٹی وی اسی بنایا تے ورما صاحب ساڈے نال اٹیچ ہویا۔ تے سچی گل اے، میں آپ بڑا ادریا ودا، تساں رب توں اج کال کیتی، میں تہانوں آکھیا لائیو آنے آں تے تسی آ گئے، بڑی مہربانی۔ اللہ تعالیٰ دی ذات تہانوں اپنے حفظ و امان وچ رکھے۔ راج ورما صاحب، سرگودھا دے وی سانگ سنا دیو بھئی میرے بھرا نوں نا۔ سرگودھا دا سانگ۔ ساڈا سرگودھے کون؟ چلو نادیہ، سرگودھے کا سناؤ۔ اب آواز نکلے گی سرگودھے والی۔ جی ورما صاحب۔ میں کہا سناؤ۔ کر ملاقاتاں۔ ہاں۔ کر ملاقاتاں، نت نوں ساڈے کولوں آن ہوندا، آن ہوندا۔ تیرے کن آندے وے ساڈا سرگودھے کون ہوندا، تیرے کن آندیاں وے ساڈا سرگودھے کون ہوندا۔ کر ملاقاتاں، نت نوں ساڈے کولوں آن ہوندا، آن ہوندا۔ تیرے کن آندیاں وے ساڈا سرگودھے کون ہوندا، تیرے کن آندیاں وے ساڈا سرگودھے کون ہوندا۔ منتاں تیریاں کردے پئے آں، قسمیں ڈھولا مردے پئے آں۔ منتاں تیریاں کردے پئے آں، قسمیں ڈھولا مردے پئے آں۔ کر ملاقاتاں، صاف جواب نہ دے ماہیا، دے ماہیا۔ تیرے کن۔ ایہو آکھنا دعا۔ کدے وگ جی؟ میڈم نوں آکھن دیو جو۔ کدے وگ گئی؟ ہاں جی، سنان دی اتنے کہ ملاقاتاں، صاف جواب نہ دے ماہیا۔ اساں تینوں ویکھنا وے، تیرے کولوں منگنا اے کے ماہیا۔ اساں تینوں ویکھنا وے، تیرے کولوں منگنا اے کے ماہیا۔ کر ملاقاتاں، نت نوں ساڈے کولوں آن ہوندا، آن ہوندا۔ تیرے کن آندیاں وے ساڈا سرگودھے کون ہوندا، تیرے کن آندیاں وے ساڈا سرگودھے کون ہوندا۔ پنگاں چڑھائیاں، توں ایویں ساریاں گلاں کرائیاں۔ ایہہ عابدہ کاشف صاحب آکھیا۔ سرگودھے کی شہر، ٹھیک ہے نا؟ ساریاں گلاں۔ کچا سین ہوندا پیا۔ ہاں جی آپی، میری ٹک ٹاک تسی ویکھی اے تے مینوں پتہ لگ گیا، تسی جیہڑیاں ہن ونگاں مینوں چڑھاؤ ہو نا، ایہہ میں ہن آندے ہفتے نوں ونگاں چڑھاساں، معذرت نال آپی۔ میں بہرحال فقرہ اس دا ہے۔ بھائی اسد دی طرف سارے ٹیم نوں سلام۔ چڑھائیاں، توں ایویں ساریاں گلاں کرائیاں۔ توئیں وے، ساریاں گلاں کرائیاں توئیں وے۔ اگوں ہائی۔ نہیں، نہیں آپی، سوری، پلیز۔ میں پورا فقرہ سن کے نا، تے مطلب پورا سانگ سن کے، فقرہ تاں اک ہوندا اے نا، پورا سانگ سن کے تے۔ ماہی وے سانوں بھل نہ جاویں۔ اوہ وی میڈم عابدہ دا۔ لمیاں سجنا، لمیاں اڈیکاں دن پیار دے۔ ماہی وے سانوں بھل نہ جاویں، ماہی وے سانوں بھل نہ جاویں، اللہ دا ناں ای دیر نہ لاویں۔ لمیاں اڈیکاں۔ لمیاں اڈیکاں دن۔ تینوں آندا اے سارا۔ نہیں، آواز نہیں نا میری۔ تہاڈے سر تے تاں میں گا رہی، تھوڑی آواز نہیں نا۔ پیار دے، ماہی وے سانوں بھل نہ جاویں۔ سسٹر مڑے یاد کرسن تے ضرور تہانوں ساریاں توں پہلے تہاڈی جیہڑی فرمائش اے نا، نیکسٹ ویک اینڈ تے۔ آپی جی، آپی جی، ہاں جی۔ Please, I am sorry, I am really sorry. میں کن پکڑدی آں، ایہہ لو، تے فیر ایہہ لو، تے فیر اک واری، تیسری واری ایہہ لو، معافی دے دیوے، پلیز۔ ہاں جی، نیکسٹ۔ میں ہن انشاءاللہ۔ ایک اور ہے، نہیں بھلدا آپ کے ساتھ ہی۔ کافی ہے جی، اوہ پئے آہندے نیں کافی ہے۔ اوکے ہو گیا جی، بڑی مہربانی، بڑی مہربانی جی، میں عرض کر دینا۔ ہتھ نپ کے، ہتھ وچ ہتھ دے کے، او تینوں یار مناون یاد ای۔ نہیں پھٹ سکدے اسیں زندگی بھر، میرا واجد گاون یاد ای۔ تے میرے بنے ہوئے ریت دے کوٹھے ڈھاہ کے، مینوں یار ستاون یاد ای۔ میں تے ایہو جیہے گھر وچ نہیں رہنا، ہتھ مار کے ڈھاون یاد ای۔ کیا بات۔ لیکن اس لے تے نہیں آکھیا جیویں تسی پہلے۔ اے کوئل دی کو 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 دلبر، او میرے دل دی ہسڑ پکار ای۔ تے گھنن گھنن گھن بدلاں دا، او میرا روون تے دسکار ای۔ تے اے کن بر رم جھم ساون دی، میری ہنجواں دی یلغار ای۔ ول آ عابد دے ساہواں دی ہن مدھم جیہی رفتار ای۔ اور میں اپنی دوویں سسٹراں کوکب تے بی بی عابدہ، باجی عابدہ واسطے نا اک بہت سپیشل دوہڑا میرا چوہدری عابد حسین عابد صاحب دا، اور کلاسیکل دوہڑا۔ بھئی کل پچھلی راتی دور جنگل دے، رانا عامر شہزاد صاحب، کل پچھلی راتی دور جنگل دے جدوں وین کیتا بانسریا، ساکوں جوگ دے وچھڑے میت تیرے آئے رج کے یاد سانوریا۔ تے وت درد توں عابد اکھیاں چوں انج چھلک پئی گاگریا۔ انج چھلک پئی گاگریا، جیویں ساون وچ کم ظرفی توں او پانی اگل چھڑیندا اے دریا۔ Thank you, bundle of thanks. چلو ہن کوئی سمرن جی، تسی وی کوئی دوہڑا شوہڑا سنا دیو پلیز، تہاڈی مہربانی کہ جس ٹائم لائیو بند ہو گئی تساں اس ٹائم سناؤ۔ فرعون وقت دیا سارا شہر پنائے، اسیں وسدی کدن جاگی رہسے، تے ساڈے ڈٹھیاں ماضی یاد کریسو، بھلے وقتاں دی تصویر آسے۔ تے خیرات دے طور تے عابد ہس پاؤ۔ خیرات دے طور تے عابد ہس پاؤ۔ او تیری اکھیاں دی توقیر آسے، بک پیٹھی ہوئی کنک دا واپس لے لا، بھلا اساں کوئی عام فقیر آسے۔ کیا بات ہے۔ اچھا جی۔ عام فقیر ہے کیا سے؟ Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ جدوں لائیو بند ہو جانی، ایہنوں یاد ہو جانا۔ کوئی سنا دے اردو میں۔ اچھا، میں بھئی کاشف دی فرمائش پوری کر سکتی۔ کوئی شعر یاد کر لے، نہیں ہوا یار۔ بہت ہے، کیا بہت ہے۔ بہت ہے۔ کیا سنا دیا؟ تیرے شرم لاہنا پونا۔ کوئی بھی یاد کر لے، کچھ بھی، مجھے کوئی آتا ہے کچھ؟ ہاں۔ اب میں ان سے سیکھ رہی ہوں، مجھے کچھ آتا ہے؟ ساتھ ساتھ لگی ہوئی ہوں۔ نہیں، توں تے بڑی شریف بچی ہے میری۔ توں تے میرا نام ایتھے رکھ کے دسو۔ نہیں، نہیں، توں نیک شاگرد ہے میری۔ شکریہ جی، بڑی تابعدار تہاڈی۔ توں بھائی جی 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 کردی رہنی ہے۔ انشاءاللہ۔ پھٹے سجن تے سکھ وی نال گئے، او میری خوشیاں غم وچ دب گئے۔ ہائے ہائے۔ بھائی جان، پھٹے سجن تے سکھ وی، کئی بندے پھٹ جاندے ہن، تہاڈے ساری زندگی تہانوں نہیں ملدے۔ اساں جا کے ملنا ہے۔ اوہ وی ساڈے لگدے ہوندے ہن، ساڈے بھین، بھرا، ماں، پیو، عزیز و اقارب، دوست۔ کچھ لوگ تھوڑی دیر رٹھے تے مڑ منی پئے۔ میں انہاں نال ہاں جنہاں مڑ نہیں منیونا۔ پھٹے سجن تے سکھ وی نال گئے، میری خوشیاں غم وچ دب گئے۔ آئی یکدم کانگ وسوریاں دی، او جے ہجر دی کالی شب گئے۔ تے لگی نظر کسے بد نظرے دی، آ خوشیاں تے اقرب گئے۔ او انج لگدیاں واجد کنڈ کیتی، کر ملن دے ختم سبب گئے۔ میرے استاد محترم چوہدری عابد حسین عابد صاحب، انہاں دا بہت خوبصورت دوہڑا، انہاں دا ہر کلام جیہڑا ہے نا، سونے دی قلم نال لکھیا ہویا ہے۔ تے او اپنے بھائی دا نا جنازہ رکھ کے آئے نا، سائلنٹ، جنازہ رکھ کے آئے نا تے اس قبرستان چوں باہر نکلے۔ انہاں آکھیا، تینوں وطن توں ٹردیاں تخت ڈھیہہ گئے، آ پچھلے حال سنائیں۔ تینوں وطن توں ٹردیاں تخت ڈھیہہ گئے، آ پچھلے حال سنائیں۔ رہے ماتم وین تے شور بپا، او تیرے ٹردیاں بہوں چر تائیں۔ تے ہو عابد یکدم سنج گئیاں، انج رونقاں بھریاں جاہیں، جیویں وسدے شہر اچ پھر جاون کئی آدم خور بلائیں۔ Thank you, bundle of thanks جی۔ پنجابی رونق آلیو، استاد واجد، زندگی ہووی، thank you, Haider, بڑی مہربانی۔ کوکب کاشف، thank you, بڑی مہربانی۔ قیصر مواجد، اگر پوری عطا ہے۔ ہائے۔ تو ہے سورج، تجھے کہاں معلوم رات کا دکھ۔ سورج تے شام توں پہلے وگ جاندا، اوہنوں کی پتہ رات نوں کی ہوندا ہے۔ تو ہے سورج، تجھے کہاں معلوم رات کا دکھ، تو کسی روز میرے گھر میں اتر شام کے بعد۔ شام کے بعد، کیا بات ہے۔ تو ہے سورج، تجھے کہاں معلوم رات کا دکھ، تو کسی روز میرے گھر میں اتر شام کے بعد۔ اگاں کی آکھاں؟ کتنے چپ چاپ سے لگتے ہیں شجر شام کے بعد۔ شام کے بعد۔ وچ اک ہور وی فقرہ آندا ہے۔ بڑے جی، بڑے۔ واجد، اک وچ فقرہ ہور وی آندا ہے۔ بھائی جی، ایہہ تاں کاشف نوں سارے یاد ہے۔ ایہدے کولوں میں سن سن کے یاد کیتا، مینوں کوئی یاد۔ غزل ہے، لیکن زیادہ شعر یہ مشہور ہے۔ ہاں۔ ایک اور بھی ہے، اسی لیے کھول رکھتے ہیں در شام کے بعد۔ ابھی سے دا حصہ۔ لوٹ آئے نا وہ آوارہ مزاج۔ جی ارے بھائی عامر، بڑی موج اچ آ جا توں وی۔ بڑی مہربانی، بنڈل آف thanks. 17 minute ساڈے رہ گئے ہن۔ زندگی چوں، لائف والی چوں۔ زندگی چوں۔ لائف والی چوں۔ بعد اسی سارا پگ جاونا۔ اوئے سمرو، توں کسے دا کٹ کے مرسیں۔ او میں دا بھروسہ کوئی۔ میں تینوں آہندا پیاں، میں تیرے نال گل پیا کردا تے کن دے مڈھ مار۔ اے کن دے مڈھ میرے ای میل اگاں پچھاں ہو جاتی ڈکی ونجاں۔ وے بس کیتی کر وے، میل گندیا۔ پہلی بار نکلنی ہے، پہلے۔ تھوڑی گل ہی کیتی آئی تے وی کیتی۔ اینوں تیری ادا نال ہی گل دساں، تینوں اے بہہ نہ دیوے اپنے نال۔ توں جٹ وی نہ لاہ ہنے۔ ہنے دس۔ او توں پچ تے منی۔ توں گل دس، اج گل دس، میں جٹ وی نہیں اپنے نال نہ بہن دیساں، توں گل دس۔ توں میری نہ دو منت کر لا۔ میں تیری ٹھوٹھ وی نہ نہیں، توں منت کر کے اللہ تے نہیں، گل دس۔ ہاں، گل دس۔ گل دس، اس گل دی منت۔ نہیں، میں کاوڑ کیوں نہ جداں میں کاوڑنا ہے نا، تینوں میں پوڑیاں دھکا ہی دینا۔ ہاں۔ نہیں، میری بہن، جداں میں کاوڑ نا، اوداں دس۔ توں گل دس، کاوڑ نوں چھڈ۔ اس ٹائم توں فل کاوڑیا بیٹھا ہے۔ ہاں، توں کاوڑیا بیٹھا۔ سمجھو، جیویں توں بندہ مینوں سمجھی بیٹھی ہے، میں کاوڑیا بیٹھا۔ تینوں کاوڑ چڑھی کھلی ہے، توں گل دس۔ توں نہیں جانا، مینوں پئی اے، میں تیرا بدھا ہویا۔ اے توں میرا بدھا ہویا کوئی تے نہ میں تینوں کجھ اگر توں اک واری ہور کاوڑ دا ناں لیا تے مینوں ہن چڑھی بیٹھی۔ ہن چڑھ گئی تے اس تے میں سر پاڑ چھڑنا، توں گل دس۔ بڑی مہربانی رانا عامر شہزاد صاحب، بڑی مہربانی۔ بالکل جی، بڑی موج وچ ہاں، سارے ہی موج وچ ہاں۔ موجی موج تے کھوجی کھوج۔ زاہدہ خانم صاحب کی آکھ رہے ہیں؟ اور پیر ندیم شاہ۔ عتیق صاحب کی آکھ رہے ہیں بھئی دے اسے؟ میرے کول فون ہی کوئی، فون ہی میرا ایہدے کول، میں سر جی تہانوں کوئی پتہ نہیں دے سکدی۔ نہیں، پرانا میسج ہے۔ باجی کوکب کہندی سمرن نوں باہر کتے ہارٹ اٹیک تاں نہیں ہو گیا؟ میں ہن پڑھدا پیا۔ میں تے کس ٹائم دی بیٹھی ہوئی ہاں، میں نہیں ہارٹ اٹیک ہویا فی الحال۔ جے ہو وی جائے، مرنا تے اک نہ اک دن ہے ہی سہی۔ بالکل۔ ساڈی سی او صاحب آکھ رہے ہیں، میڈم حنا کا شے سنا دے۔ او یار، کوئی کا شے سنا دے۔ اینکر سمرن نوں دو سنا دے، نادیہ نوں دو سنا دے، ماہی نوں دو سنا دے۔ گلاں سنا دے۔ الحمدللہ، سارے عزت کے قابل ہیں۔ میں چلو ایک شعر سنا دیتی ہوں۔ مہربانی۔ شعر ہی سناؤں گی ایک ہی، پوری غزل نہیں سناؤں گی۔ اوکے ہو گیا۔ ٹھیک ہے۔ اب اس میں بھی کنفیوژن ہے، لیکن سنا دوں گی۔ کافی ٹائم ہو گیا اس چیز کے اندر آئی نہیں ہوں میں، اب آ جاؤں گی انشاءاللہ، آپ بھی دیکھیں گے مجھے اسی طرح۔ ہاں۔ اچھا۔ بس ہو گئی۔ نہیں، نہیں، ہوا بھی ہو، بادل بھی ہو، بارش نہ ہو تو کیا فائدہ؟ ہوا بھی ہو، بادل بھی ہو، بارش نہ ہو تو کیا فائدہ؟ دل بھی ہو، دلدار بھی ہو، دیدار نہ ہو تو کیا فائدہ؟ بس۔ مک گئی۔ بس ایک ہی۔ اچھی بات۔ بس، بس، مک گئی، شکر ہے۔ بس ٹھیک ہے۔ اتنا بھی بڑا۔ بادل بھی ہو، ہوا بھی ہو، بادل، بارش نہ ہو تو کیا فائدہ؟ پوری تیاری سے میں شعر و شاعری میں آپ کو ہوں۔ ابھی انہوں نے تیاری نہیں کی، اس لیے تھوڑا سا۔ لکھتی ہوں، بلکہ شاعری تو چھوڑ دیا۔ ہاں، شاعراں دی غلطیاں کدے بھائی۔ خود لکھتی ہوں، بہت لکھتی ہوں۔ لکھ لکھ کر بھول جاتی ہے۔ پڑے گا نا، انشاءاللہ، میری اپنی غزلیں لکھی۔ آئے سمرن میڈم، مذاق کیا تھا، زندہ و سلامت رہو۔ زندہ باد ساڈی نادیہ۔ ہاسے سمرن دے مکدے پین۔ جیہڑے فین پرانے آندے ہن بھئی ہاسیاں دی پنڈ۔ میری طبیعت خراب آ، لیکن اج پیر ندیم شاہ صاحب۔ کڑاکے دی لگی ہے۔ اے او آئی۔ جیہڑے آندے او مار۔ پیر ندیم شاہ صاحب انہاں نہیں کریندا ہوندا تے او آندے نے بھئی تسی جیہڑا نا میرا ناں لے لیا کرو، کیونکہ کمنٹ سے نہیں ہوندا۔ اور پیر قاسم شاہ تے پیر حسن شاہ توں پیر شاہ صاحب دے صاحبزادے جی قاسم سید تے حیدر سید، بڑی مہربانی، بنڈل آف thanks. اور بھائی صداقت جرمنی چوں، راج ورما صاحب۔ سمرن جو۔ ہاں تے کوئی سنا نا توں۔ سمرن، توں کاپی لے کے آئی ہے۔ ایک بہت ہی اچھا شعر، شعر نہیں، دوہڑا۔ دوہڑا بھی نہیں، مطلب ایک تھن جو کجھ وی ہے۔ یار، میری تاں لت نوں پیڑ۔ تسی لتاں ایدھر کر لو نی۔ نہیں یار۔ آ ویکھو، سمرن کتی بیٹھی ہے۔ اچھا، اے واجد صاحب دیوے آ اورے۔ سانوں میک دے دو، میک دے دو۔ گل دسنی، میں کول دے چا۔ میں ابوبکر نوں گل سٹنا نے۔ ابوبکر نوں کدھر گل ہوئی؟ میں کمنٹس کر رہے۔ او تے کردا پیا ہے۔ او تے کردا پیا کمنٹس۔ اللہ اکبر۔ جیو، جیو ابوبکر شہزاد، جیو۔ لگا رہو۔ جیو، لگا، لگا رہو۔ لگدا اگے توں چاہ پیون گیا ہویا ہے او۔ یہ اسپیشلی جی میں اپنی ٹیم کو بھی، اور نادیہ جی۔ جی۔ اک توں تے اک میں۔ بندہ تیجا تے کوئی نہیں۔ کوئی نہیں، بالکل۔ میں تینوں دوہڑا سنانی ہے۔ میں سائیڈاں تے ویکھیا تے پنج ست بندے بیٹھے۔ اچھا۔ یار، اسی فیور نہیں جی تے ہوندا ہے۔ لائیو دے وچ ایہی ہوندا، ہن سیریس ہو کے بویے۔ اک توں تے اک میں، بندہ تیجا تے کوئی نہیں۔ اگاں۔ اک توں تے اک میں، بندہ تیجا تے کوئی نہیں۔ مینوں لگدا ہے ایتھے اک منٹ، اک منٹ یار، ہن تسی وچ کیوں بولدے ہو؟ او سمرن تے میری گل ہے، واجد صاحب، تسی کیمرے دی بیک سائیڈ تے ہو تے چپ رہو۔ اچھا، اک توں، اک توں۔ یار، ویکھ میں جیسے بولن لگی۔ اک توں تے اک میں۔ بندہ تیجا تے کوئی نہیں۔ میں کملا، میں رملا، میں کلا سہی۔ توں اچا اچیرا، میں تھلا سہی۔ میں مویا، میں رویا، پر تینوں دتا تے کوئی نہیں۔ واہ واہ۔ توں آیا ایں، کول بہایا ایں، ہسایا، ہسا کے روایا ایں، زندگی وکھا کے زندگی لے گیا ایں۔ توں پیوایا ایں، میں خود زہر پیتا تے کوئی نہیں۔ واہ واہ۔ وے بھولیا، فیر وی کہنا ایں، میں کجھ کیتا تے کوئی نہیں۔ واہ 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 واہ۔ کیسا جی آپی جی؟ دسنا میں، میں سنا دتا اے، دوہڑا اے، شعر اے، جو شے وی اے۔ کسی کا ہو کر لوٹ کر نہ آنا ہماری طرف، کسی کا ہو کر دوبارہ لوٹ کر نہ آنا ہماری طرف، کیونکہ محبتوں میں حلالہ حرام ہوتا ہے۔ بالکل، بالکل۔ کسی کا ہو سر جی، سر جی، ہن دیکھ لو، میں بولی ہاں، میں سنایا، فیر نہیں تسی میں کہ میں بولدی نہیں سی، میں جس ٹائم بولدی ہاں، چپ نہیں کردی، اس ویلے زبان اپنی بند رکھدی ہاں۔ فیر گل نہیں کرنی۔ ابوبکر شہزاد صاحب، ڈاکٹر واجد علی، جیو۔ او جیو نیوز تے نہیں چلدا، ایتھے بند اے، تسی آہدے جیو۔ جیو نیوز اک چینل اے۔ چلیے۔ سونیا، او اللہ میرا بھائی، تسی کوئی ہور وی گل کر لو، کوئی ہور تہانوں گل کوئی نہیں کرنی آندی۔ ایہہ تھوڑیاں گلاں جیہڑی کردا پیا۔ Welcome Simran captain, thank you, bundle of thanks. ارے چھا گئی سمرن، thank you. واہ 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 سمرن، واہ واہ سمرن، سمرن ہو گئی۔ Thank you. کیا بات ہے سمرن۔ او کہنا بولی نہیں منہ تے۔ اے چاٹ ماری، میرا دماغ گل گیا، میں بول پئی۔ وڈی مدت دے رسے ہوئے سجن نہ رسے، تے اکھ خوشیاں نوں سدھرا گئی۔ تے سنجے راہ نوں ہر ویلے تک تک کے ہے نظر میری پتھرا گئی۔ واہ واہ۔ تے بے رونقی میری چوکھٹ دی، او میری روح تے بت لرزا گئی۔ دستک دی حسرت گھن بن کے او میرے در نوں واجد کھا گئی۔ کیا بات ہے، تیرے تے نہ گھن لگ سکدی ہے، نہ تینوں لگنی ہے۔ فون کر لو۔ 11 وجن والے نا۔ میں کدوں تے اج دی رہی ہے نا ویڈیو، اساں کوشش تے کیتی آ بھئی بہتر توں بہتر آوے۔ تے اسی تقریباً جیہدا ناں اسی نفرت رکھیا، بدلہ وی ہو سکدا، نفرت وی ہو سکدا۔ بدلے ناں توں اسی دو ترے ویڈیو اگے بنائیاں، نفرت دے ناں توں اسی تقریباً کوئی اک ادھی ویڈیو بنائی آ۔ تے کوشش کیتی ہے بھئی کامیڈی وی ہوندیاں، سیڈ وی ہوندیاں، مورل سٹوریاں وی اسی دینے آں۔ تے میرا مائنڈ آ بھئی ہلکا جیہا اسی سسپنس جیہڑا نا کریئیٹ کر لئیے۔ او اگر میں کامیاب ہویا تے مہربانی کر کے تسی کمنٹ سیکشن وچ دسیا ہے۔ تے ساڈا جیہڑا ٹک ٹاک اکاؤنٹ ہے، او ہے جی پینڈو پرنس آفیشل۔ پینڈو پرنس آفیشل۔ ہاں، پینڈو۔ ایہہ ساڈا ٹک ٹاک اکاؤنٹ ہے اور اس تے ہی ساڈا فیس بک the page بنیا ہویا جی، پینڈو پرنس دے ناں توں ساڈا فیس بک پیج وزٹ کرو۔ بڑی مہربانی۔ سانوں ساڈے یوٹیوب چینل تے آ کے ساڈے ڈرامے ویکھ کے اچھے اچھے کمنٹس کیتا کرو، شیئر کیتا کرو، لائک کیتا کرو اور سانوں رائے دتیاں کرو۔ سانوں اگر تہاڈے کول کوئی سٹوری ہے، تہاڈی کوئی جگ بیتی ہے یا مطلب کسے نال تسی ویہندے پئے ہو تے او ساڈے نال سٹوری ڈسکشن کرو، اسی تہاڈی سٹوری بنا کے اسی اپلوڈ کرساں۔ Bundle of thanks. مسلمان ہونا اسلام دے کے۔ ہاں۔ ساڈی یاری دیاں اج کل مثالاں کوئی دیوے پیا؟ کوئی نہیں بھائی یاد۔ وفاداری دیاں مثالاں اج لوگ دیندے پن۔ کملا، ساڈے تاں ذرا وکھرے یار ہن۔ بھائی، او موبائل دی وے میرا سٹیا۔ 11 وجن والے نے تے نادیہ کجھ سنا دے۔ بھائی، سٹیا فون۔ او شہزاد صاحب، ابوبکر صاحب، جانی تساں چینل ساڈا سبسکرائب کیتا ہویا ہے، اوتھوں شیئر کر دتا کرو، اسی وی شیئر کردے ہاں تہاڈے نال۔ ساڈے اصلی ہن پئے، چھوڑ نہیں ویندے، نسلی ہن پئے کملا۔ یاراں توں دیندے جندڑی وار ہن۔ چلدا پیا؟ بہوں چیک کر۔ ہیلو۔ ہاں جی۔ بہوں فرق ہوندا اے سجناں وچ۔ او سارے سجن کدے ہک جئے ہوندن۔ ہاں جی، ہاں جی۔ کئی سجن تاں ناں دے سجن ہوندن، کئی سجن تاں قیمتی شے ہوندن۔ ڈٹھی وتداں جے رتی بخت دی ہووے، وت سجن تاں ہر دے سائے ہوندن۔ جیہڑے اچ جھک دے آ سائیں بندن، او سجن تے عابد بھائی ہوندن۔ واہ واہ۔ Thank you, bundle of thanks جی، پینڈو پرنس۔ جی، پینڈو پرنس کی مووی نادیہ ملک۔ اور السلام علیکم سمرن شہزادی۔ وعلیکم السلام۔ بھائی قیصر مان کاشف صاحب، میں نہیں سمجھ آیا تساں کی آکھیا۔ میں کہیا جی جیہڑی اج دی ویڈیو آ، اس تے کوئی کمنٹس کر دیو آ، جے اگر تہانوں پسند آئی ہے تاں۔ انتظار ڈرامہ وی تسی ویکھ لو۔ اک بندہ ابنارمل ہو جاندا ہے تے او فلماں دے وچ تاں ٹھیک ہو سکدا ہے، وی اوہنوں سٹ لگے، چاٹ مک لگے تے او ٹھیک ہو جاوے، لیکن ریئلٹی اس توں مختلف ہوندیاں چیزاں۔ اور کل والے ڈرامے دے وچ اساں تہانوں وکھایا ہے وی اک چیز تہاڈے کول اگر ہے، قیمتی چیز ہے، تہاڈے کول کھو گئی ہے، تے جس ویلے واپس آوے، او اس قیمت دی نہ ہووے۔ اک تہانوں کل والے ڈرامے چ وکھاون دی ایہہ کوشش کیتی ہے وی جیہڑے پل تسی اچھے گزاردے ہو نال، کسے نال وی، اینی ون، کسے رشتے نال وی، بہت اچھے طریقے نال گزاردے ہو، چاہے او تھوڑے پل ہوسن، لیکن لانگ ٹرم تک یاد رہسن۔ کل والے ڈرامہ انتظار دے وچ میں ایہہ باور کرایا وی 3 مہینے نال رہن، صرف 3 مہینے، تے 6 سال اس انتظار کیتا۔ وی 3 مہینے دی سنگت وچ او اتنا مینٹلی طور تے اک دوئے نال ایڈجسٹمنٹ ہو گئے، اتنا اک دوئے نال چاہت تے محبت رکھن لگ بھئی 6 سال اوہدا ویٹ کر رہے ہن، لیکن دوسرا رستہ اختیار نہیں کر رہے۔ او آہندے پئے ہن ویٹ، اور جس ویلے اوہنوں واپس او ملیا، او اس شکل وچ نہیں، اس حالت وچ نہیں۔ اس حالت وچ نہیں۔ حالت وچ نہیں۔ ہاں۔ لیکن کیونکہ اس اوہدا 6 سال ویٹ کیتا ہے، اوہنوں او سماں مل گیا تے او پئی آہندی ایکسپٹ کر لیندی، جو جویں وی ہے۔ ہن تہاڈی کمنٹ سیکشن دے وچ تساں دسنا ہے بھئی، بھائی احسن اقبال منڈی بہاؤالدین صاحب ریٹائرڈ آرمی آفیسر ہن، انہاں سانوں آکھیا بھئی ایہدا پارٹ 2 تسی بناؤ۔ اک کمنٹس ہور وی آیا بھئی تسی ایہدا پارٹ 2، انتظار دا۔ اچھا۔ انتظار۔ انتظار دا۔ بھئی پارٹ 2 بناؤ۔ لیکن ڈرامہ اگر اوتھے تسی ویکھو، او پیا آہندا بھئی کوئی یاد کر، تے او آہندا، ہاں مینوں یاد آیا، میں تے باہروں میں جاونا۔ یعنی کہ اوہدی مینٹلی طور تے ایہہ حالت ہے، اس کی یاد کرنا۔ بالکل۔ Thank you, bundle of thanks. بڑا اچھا نام دسیا۔ آیا نام مٹا کے بڑا اچھا آیا۔ بڑی مہربانی جی، کملا نہ آکھیں۔ Thank you, bundle of thanks. چلو جی، ہن سانوں اجازت دیو۔ ہاں۔ اوکے ہو گیا جی۔ خواجہ صاحب۔ او ڈکا وی سوہنا ہے نا، دمی او رکھ لیساں، کوئی مسئلہ نہیں۔ Nice, nice. اے شکر ہے، پئے آہندے دوویں ڈرامے اچھے ہن، اے شکر ہے، اعوذ باللہ من کوئی نہ جان۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ وی اچھی گل آئی کہ سر تسی Thank you so much sir جی، بہت شکریہ۔ گل سن، ہونی دے رہنا۔ ہاں۔ ہونی 2 مہینے چ پھر۔ غلط نہ۔ کی؟ 2 منٹ۔ 2 مہینے۔ دو شو نوں میں نہیں جاندی۔ ہاں۔ جٹی دے دینے، دے دینے، اودیانے، دے دینے۔ کتی ہے چلا۔ اگلی گل کر۔ گل سنی، اودیانے، دے دینے۔ اے کتی ہے چلا۔ کتی اوندی تیرے آلے تے تینوں میں رکھنی ہے۔ مرداں نوں نا منہ نوں مریندا، منہ گنا جو لے تے تے گل کر موں، جدن جدن اودن کی آ؟ میں 11 وجے آکھیا نہیں، گھر وگ۔ ہلا، 11 وجے آکھیا؟ کتنے وجے؟ ہناں دی سوانی وی آکھیا بھئی۔ او ہلو۔ گھر والے آکھیا آونا، ہنیاں دی، ہناں دی سوانی نہیں آ۔ او جڑی ویلے تیرے گھر والا کی سوانی آئی۔ ہاں، کوئی نہیں۔ میں سوانی ہوں، میرا صحیح ہے۔ اچھا، 11 وجے مکاونا۔ تے ہنے مک گئے نے، ہنے نا، گل سن۔ ہاں۔ ہنے آدھی اک میں پکی گل۔ کی؟ ہاں۔ کتھے نا، مینوں کملا نہیں چھڈے۔ کملا، کملا۔ کملا نہ چھڈی، کملا تے کملا، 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 تو کملا، تو کملا، بس۔ ہس ویکھے نہیں؟ اک ایویں بیٹھی ہوندی آ پچھے جیویں سنیہا آ گیا۔ ساڈے چینل، یوٹیوب چینل۔ آوے، اللہ خیر کرے میری پوری فیملی نوں۔ توں سنیہا کیہڑی گل توں آندا پیا؟ کیہڑا سنیہا آ گیا؟ او بھئی کوئی بیمار شمار۔ اللہ خیر کرے میری پوری فیملی نوں، اللہ پاک انہاں دی زندگی۔ او یار، کسے آکھیا تینوں کوئی وٹا مارنا۔ کیوں؟ کسے آکھیا مینوں کوئی پہلی گل تاں ایہہ ہے۔ ہاں، میرے پچھے کوئی گل نہیں۔ اچھا، ساڈے یوٹیوب چینل نوں لائک، سبسکرائب تے شیئر کرنا ہے۔ تے ٹک ٹاک تے پینڈو پرنس آفیشل ساڈا چینل ہے، ساڈا اکاؤنٹ ہے، اوہ تسی فالو کرنا ہے، بڑی مہربانی۔ تے اسے طرح ہی ساڈا جی، دساں چا جی؟ دس۔ فیس بک تے وی اکاؤنٹ ہی نے جی ساڈا، اک پیج ہی نے جی پینڈو پرنس دے ناں تے۔ سڑنا آپ ہی نے۔ سڑنا نہیں، جدوں سرچ کرسو، آ جاسی۔ مل جاسی۔ سڑنا کوئی نہیں، اوہ کھڑیا ہویا۔ ٹھیک ہے، ٹک ٹاک، فیس بک پیج اور یوٹیوب۔ ہاں جی۔ ساڈے تے دوسرا جیہڑا ہے اوہ، کی اس نوں آکھدے نیں، اک ہور وی شے ہوندی ہے، مینوں بھلی بیٹھی۔ نہیں ہویا۔ ٹویٹر، انسٹاگرام، ہاں، ہاں۔ فیس بک page, tick talk and YouTube. انہاں نوں لائک we کرنا ہے، شیئر وی کرنا ہے تے چینل ساڈے نوں سبسکرائب۔ اچھا بھئی، اس مینوں بہت دور تک کتی رکھیا ہے، سبسکرائب۔ پڑھیندا ہی نہ، آکھیندا ہی نہ، اڑ جاندا۔ سبسکرائب۔ ہن تاں مڑ تینوں یاد ہویا ہی ودا۔ مینوں یاد نہیں، میں پہلے دن توں ہی تینوں بول کے او مینوں پتہ پہلے دن والے او دورال تے تساں گتی رکھیا۔ میری گل سن، چاچا نواز، او جیہڑا ٹرالی والا، جیہدے گھر میں رہی ہاں، جے ساڈے نال پروڈیوسر آ، میں پورا مہینہ لایا سبسکرائبر تھلے۔ اس آکھیا پہلے پورا مہینہ میں محمد حسن صاحب، السلام علیکم جی۔ واجد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ساری ٹیم کو سلام۔ وعلیکم السلام۔ بڑی مہربانی بھائی، سوری تسی لیٹ آئے ہو۔ اسی 9 توں 11 وجے تک بہنے ہاں، یا 9:30 توں 11 وجے تک اسی 1.5 گھنٹہ، 2 گھنٹہ ٹائم دینے ہاں۔ سوری، تسی لیٹ ہو گئے ہو تے بڑی مہربانی۔ نیکسٹ ٹائم، نیکسٹ ویک اینڈ تے۔ اک گل توں ہس آوندا ہے۔ ہس لے مڑ۔ واجد، ایہہ دس کہ توں ایڈا چگل کیوں؟ اللہ بنایا، توں اس گل تے میں فخر وی کدی نہیں کیتا۔ بس ایہو پچھنا۔ اسے گل تے مینوں ہاسا آیا۔ یار، کوئی ہسن والی گل کر، کوئی ہسن والی گل کر، ہسا مینوں سمرن اج۔ پتہ ہے۔ مینوں توں ہسا اج۔ تینوں میں ہساں۔ ایڈی ہے تاں اج ہسا۔ پاکستان زندہ باد! پاک فوج پائندہ باد! اللہ حافظ۔ Love you all, guys. کٹی گیا۔